وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. ذوق شوق روچی والن سارے پڑھ لو. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. حمد و ثنا درود ختم الانبیاء لہ تحیت و الصلاۃ بعد. نہایت ہی واجب الاحترام علماء کرام خصوصاً حضرت علامہ مولانا پیر منیر حسین شاہ صاحب دامت برکاتہم العالیہ، دیگر مہمانان گرامی، حاضرین و سامعین اکرام، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ. عظیم شان جلسہ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم و عرس مبارک حضور قبلہ پیران پیر دستگیر حضور عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ سرکار کیڑا ٹاؤن ہے؟ گلشن اقبال گلشن فرید ٹاؤن دے اندر حجرہ شام کی محترم بھائی محمد اکبر اکرم صاحب اور بڑی محبت ذوق شوق نال اس جلسے کا اہتمام فرمائے. دعا ہے اللہ رب العالمین جل شانہ دوستان دی خدمت قبول فرما کے دارین دی سعادت نصیب فرمائے. جتنے دوست دور و نزدیک تو چل کے سنن واسطے آئے ہو، میرا سونا پروردگار سب دوستان دی حاضری قبول فرمائے اور قدم قدم تے نیکیاں نصیب فرمائے. ساڈا سب دا خاتمہ بالخیر فرمائے. میں شان غوث الورا جناب دے سامنے مختصر وقت دے اندر پیش کرنی. اللہ جل شانہ بندے نا چیز نو صحیح بیان دی توفیق بخشے، تو انہوں میں نو سنا کے عمل دی توفیق عطا فرمائے. عزیزان گرامی، اللہ جل شانہ و کروڑہ مرتبہ فضل ہے کہ جس ذات نے سانو
اسلام ایمان دی دولت نصیب فرمائی اور اساں فخر کرنے کہ اس ذات نے سانو ایسے راہبر عطا فرمائے جنہ راہبران نے سانو ہدایت والا رستہ اوہی جڑا حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سچے دین علی راسی اوہی عطا فرمایا اس گئے گزرے دور دے اندر جس دور طرح طرح دے فتنے گلی گلی بازاراں ہر جگہ تے شیطان اپنا جال بچھا کے بیٹھا ہے کہ مسلمان کو گمراہ کرنے واسطے اس گمراہی دے دور دے اندر جس دور دے اندر میرے کریم آقا علیہ السلام نے فرمایا سی یاتی علی الناس زمان انج دا زمانہ لوگاں تے آئے گا الصابر فیہم علی دینہ کالقابض علی الجمر دین تے صبر کرنا اتنا مشکل ہوئے گا انج دا زمانہ لوگاں تے ہونا ہے کہ جویں بلدی اگ دا انگارہ تلی تے رکھنا مشکل ہے ایویں دین تے قائم رہنا مشکل ہوئے گا تاں کر کے سانو اس بات تے ضرور فخر ہے تو ادھر ادھر کی نہ بات کر رہی ہے بتا کہ قافلہ کیوں لٹا مجھے رہزنوں سے غرض نہیں تیری رہبری کا سوال ہے خدا دے بندے جنہاں دے رہبر فضل احمد چشتی ورگے شیر ہوئے نے انہاں فقیرہ نے ان دی رہبری کی تھی کہ مسلمان دی جان مال اور عزت تین چیزاں دی حفاظت کرنا رہبر دی ذمہ داری رہبر اوہی ہوندا جڑا یہ تین چیزاں دی حفاظت دا وال دس دے وے اپنے شاگرد نو اپنے مرید نو اوہی کامل ہوندا جڑا بندہ جان دی بھی جان جو رب نے تانوں دتی ہے کتے خرچ کرنی اے نہ ہوئے کہ غریب دی سڑک ڈک کے غریب دا ٹرک ڈک کے تے اپنی جان ضائع کر بویں کدی رہبر اوہی ہوئے گا جڑا آکھے گا کدی وقت بنیا تے اوتھے لانی اے جان نو کتھے لانی عزت رب نے دتی تینوں کیویں حفاظت کرنی اے رہبر ہی دس سکدا ہے مال ہے کیڑی تھاں تے لانا ہے اے کس نے بھڑی تھاں تے نہ لا دی صحیح جگہ تے دسن دا ول او رہبر کامل الحمدللہ اے تینے چیزاں جو پائیاں گئیاں میرے مرشد کریم حضور قبلہ خواجہ محمد شفیع لاجپال دے اندر انہوں نے سانو صرف یہی ول دسیا کہ بھئی رہبری کرن دا حق ادا کیتا ہے اساں ساری زندگی شکریہ ادا کریے تے انہاں لوگاں دا احسان نہیں دے سکدے کہ جنہاں نے اس گئے گزرے دور دے اندر جس دور دے اندر تسی عورت نو پردے دا نہ لو تو طلاق لینا گوارا کرے پر پردہ گوارا نہ کرے ایسے دور دے اندر عورتاں نو ٹوپی والے برقعے پوا دینے کسے مجدد دا کام ہوتا ہے بولو نہ خیر ہوئے عام بندے دا کام نہیں بے لیا بڑے بڑے نے اپنے لفظ نال مجدد تلوائے نے پر قرآن مجید تو دور اسلام تو دور مسلمانہ دی عزتہ سرعام بزانے آوارہ پھر دے آن اگر عزت نو بچان دا وال دسے تو انہاں فقیرہ نے دسے نا اور اپنی جان کیویں بچانی جس طرح امام محمد رضا زندگی گزار کے گئے سن وہ بھی تے گزار کے گئے نا دور تے اس وقت وے کو کیڑا سی شیر ربانی گزار کے گئے نا ساڑھے بزرگ لوگ گئے نے پیر مہر علی شاہ صاحب رحمہ اللہ تعالی آپ بھی زندگی گزار کے گئے نے انہوں نے نہیں دسے ابھی آؤ بھی آپ سڑک بند کر لویے جائیں نا انہوں نے آکھا بلیا زبان نال حق کہنا جو شروع تو دستور آ رہے سی وہی انہوں نے کہا کہ جتنی دیر تک طاقت کول نہ ہوئے انہی دیر تک ساڑھا اسلام لڑن دی اجازت نہیں دیتا بولو نا الحمدللہ الحمدللہ سانو اس جہان دے اندر رب سونے نے اوہی چیز عطا فرمائی
کہ اچھائی اور برائی دی تمیز پیدا کرنے والا دل عطا فرمائے، اور دل اس فقیر دی نگاہ نال بندا ہے اچھائی اور برائی دی تمیز کرنے والا دل۔ اللہ جل شانہ نے اپنے بندے ہر دور وچ رب سونا اپنے پیارے بندے بھیجدا ہے، جڑے بندے آن کے حضور دی امت دی رہنمائی فرماندے ہیں، او رب سونے دا فضل انہاں بندیاں تے ہوندا ہے۔ او ہر دور وچ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو بعد صحابہ دا دور، تابعین دا، پھر تبع تابعین دا، پھر چلدیاں چلدیاں ائمہ مجتہدین سلف صالحین بزرگان دین ساڈے تشریف لے کے ہوندے رہے، وارو واری سارے اپنا پیغام دے کے دنیا تو تشریف لے گئے، ظاہری پردہ فرمایا۔ انہاں دے وچوں ایک ہستی حضور پیر سیدنا عبد القادر جیلانی غوث میرا لجپال المعروف 11ویں علی سرکار، انہاں دا ذکر خیر جناب دے سامنے میں کرنے واسطے حاضر بیٹھا، اور او فقیر اللہ دے نے کہ جنہاں نے اس جہان چتھے زندگی بھی ٹور نال گزاری سی۔ کی مطلب کہ کوئی یہ نہ سمجھے یارو کیویں میں کہ جڑا بندہ دین اسلام وچ آ جاوے اودی اتھے زندگی بھی ٹور والی بن جاندی، قبر وچ بھی شان والی ہوندی تے اگلا جہان بھی انہاں دا شان والا ہی ہوندا۔ جڑے بندے نے اتھے دنیا دے اوتے اپنے آپ نو شریعت مصطفیٰ اپنے اتے قبول نہ کیتی، غلامی اچ نہ آئے حضور پاک صلی اللہ علیہ وسلم دی، تو دنیا تے بھی ایویں رہنے، قبر اچ بھی ذلیل ہون گے، اگلے جہان بھی انہوں نے ایویں رہنے۔ جنہاں نے اپنے اعلی حضرت امام احمد رضا ورگے ایویں تے نہیں آہ گئے تجھ سے در سے سگ سے ہے نسبت مجھ کو، میری گردن میں بھی ہے دور کا ڈورا تیرا۔ غوث میرا سرکار دی بارگاہ دے اندر ہدیے بھیجن واسطے اس قسم دے لوگ جڑے وقت مجدد گزرے، اور انہاں لوگاں نے میں ایک بات عرض کراں ضرور، میرے امام احمد رضا رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ دی بارگاہ دے اندر اس وقت دے علماء ایسے سنی حضرات اعلی حضرت امام احمد رضا سرکار نو آن کے عرض کرتے ہیں حضور مہربانی فرماؤ کچھ ہاتھ حوالہ کرو، توجہ ایسے ہونے نیدر آگئی، ہوش تے کرو، جاگو، ویخ لو، میرے لئے ویندے رہو، آج پاویں بیٹھے رہو، پتہ لگ گیا نا میں یہاں گال کر رہا ہوں۔ حضور امام احمد رضا سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ نو اس وقت سنی علماء آئے آن کر دیں حضور مہربانی فرماؤ کچھ ہاتھ حوالہ کرو، تو سا مہربانی کرو، کوئی نرمی اختیار کرو، انہیں سخت فتوے نہ دے، توڑے فتوے انجتے اپنی نہیں بچن لے۔ آپ نے فرمایا سی کہ ایسا بندے نہیں بچانے، ایسا شریعت بچانے، اساں تے شریعت ہی بیان کرنی ہے، بندہ ایک نہ بچے۔ آپ نے اپنی قلم دا زور اویں لا کے رکھیا سی، اسے قلم دے زور نالی اج سنی تھا تے زور لاندا ہے۔ واہ اعلی حضرت کیا بات ہے، تو سانو جین دا ول دس گئے، سانو مرن دا ول دس گئے، حضور دی غلامی وچ رہن دا ول دسیا، تو اعلی حضرت نے دسیا۔ او 100 سال بعد آج دور آیا اگلا، تے فضل احمد چشتی نے جدوں اس اسلام دا جھنڈا اٹھایا ہے تے دین حق بیان کیتا ہے، تے آج کل دے مولوی اوہی رولا پایا پھر بے فضل احمد چشتی دی گل سنیے تو یا نہ میرا پیر نہیں بچدا، تو یا نہ میرا مولوی نہیں بچدا، تو یا نہ میرا گھر نہیں بچدا، میں جاواں کڑے پاسے، تھوڑی جی مہربانی کرو ہاتھ حوالہ کر دیو، ہاتھ حوالہ کرو۔ میرے بزرگاں میں یہی گل دسی کہ ایسا بندے نہیں بچانے، بندہ ایک نہ بچے، ایسا شریعت مصطفیٰ ہی سیدھی رکھنی ہے، شریعت ہی بیان کرنی۔ اور الحمدللہ یہ نتیجہ توڑے سامنے میں کہ ساڑھے بزرگاں نے آج تک انہاں دا پاویں کو قریبی سی، پاویں کو نیڑے رہنا لا، کس برادری نو تعلق رکھن والا ہے سی، انہاں نے شریعت مصطفیٰ ہی سامنے رکھے،
کدی انہوں نے برادری ویکھ کے ڈنڈی نہیں ماری، شاگرد ویکھ کے ڈنڈی نہیں ماری کہ میرا شاگرد ہن گل کر گیا میں چپ کر جاواں، نہیں، اسلام دی گل ہوے تے اندے منہ تے ہی کر دتی۔ اور اللہ رسول دے فضل و کرم دے نال میں ادنا جیا فضل احمد چشتی دا سپیکر ہاں تھوڑے سامنے چند باتاں عرض کر کے اجازت لاں گا۔ دعا ہے اللہ جل شانہ سانو سب نو جو سانو بزرگان دین عطا فرمائے اس دین تے ہی سانو موت عطا فرماوے۔ اللہ وعدہ لا شریک مولا سونے نے قرآن مجید ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ رب وعدہ لا شریک مولا سونا ارشاد فرماتا خبردار اللہ خبردار ان اولیاء اللہ بے شک جڑے رب دے دوست نے جڑے اللہ دے دوست نے رب دے پیارے نے اللہ دے بیلی نے جنہ نال رب دی دوستی ہو گئی لا خوف انہاں نو خوف کوئی نہیں، او لا خوف نے او خوف کسے دا رکھ دے نہیں۔ مطلب کی ادھر بھی کوئی اے نہ سمجھ لینا کہ جڑے رب دے پیارے نے او اللہ تو نہیں ڈردے او کسے دا خوف نہیں رکھ دینا، نا رب دا پیارا دوست بندہ بن دئی ادو جدو رب دا خوف رکھدا ہوئے اللہ دا حکم مندا ہوئے اور رب دا ڈر رکھدا ہوئے او جگ دا رکھدا نہیں۔ رب دا پیارا جیڑا ہوندا ہے اودی یہی صفت ہوندی او کبھی جگ کولوں نہیں ڈریا اور رب کولوں ڈردا ہے اللہ دا خوف رکھدے نے تاں تے انہاں نوں اے دولتاں نصیب ہوندیاں نے اللہ دی رب دے حکم دے خلاف کردے نہیں، اللہ دے حکم دے خلاف انہوں نے کبھی کم کرنا نہیں۔ وہ اپنی بیویاں دے قریب جان تو یہی سمجھتے ہیں ساڑھے رسول گئے سن اللہ دا حکم ہے تاں جانے وہ کھانا کھان دیا دینے ساڑھے نبی نے کھاتا ہوئے وہ تاں کھا رہے ہیں وہ اپنے نبیاں دیا وہ سونے نبی دیا اداواں کر دینے پوریاں یاد رکھ لینا وگرنہ تین سال تک میرے پیر غوث پاک میرا ایک جگہ تے بیٹھے رہن کھانا کھاننا 3 سال گزر جان ایسے بندیاں نوں اے دنیا دیاں خوراکاں دیاں لوڑاں کوئی نہیں، او جیڑا رب دا پیارا بن جاندا وے انہاں دیاں خوراکاں وی رب دا ذکر ہی بن جاندیاں نے۔ اللہ دا پیارا جڑا بن جائے انہاں دیاں خوراکاں رب دا ذکر بن جانیاں نے۔ ادھر ویکھ یار اللہ والا اولا شریف مولا سونے نے اپنے پیاریاں بندیاں دیاں انہاں نوں شانہ عطا فرماندا ہے او کسے جہان والے کول ڈردے نہیں، او دنیا داراں کول نہیں ڈردے تے جڑا آپ بلڈ پروف گڈیاں وچ رہ جاوے او آپ 4 باڈی گارڈ تے کلاشن کو بنا رکھی ہوئے آپ کی ہے ولی اہل جگ کو ڈردا پے انہوں کوئی مار نہ جاوے یا نہیں اے مار نہ جاوے وہ سورت قریش پڑھتا پے آج دا ولی سورت قریش کیوں بڑی جی گڈی چ پہن لگیا آدھا متا میں نے کچھ شہید نہ کر جاوے میں کہوا سبحان اللہ پہلے ولی ہوئے سن اور جگ والے کو ڈردے نہیں شاہ علی سرکار جتھوں ولایت دی مور لگ دی ولیاں نو مور میرے شاہ علی تو لگ رہی مولا علی سرکار رضی اللہ تعالیٰ نو ایک دہاڑ کوفے کی جامع مسجد سے نماز ادا فرما کے باہر نکلے نہیں دیکھے 2 بندے باہر کھڑے نے 2 بندے پہرے دار کھڑے نے تلوارہ لے کے آپ نے فرمایا پلیو خیر کیوں کھڑے ہوئے عرض کر دینے سونے تو اڈا پہرہ دے رہے ہیں سی پیرہ پہ دینے کلے دو تو انہوں
مار نہ جاوے آپ نے فرمایا اے پہرا زمین والے کو دو گے یا آسمان والے کو آپ نے جی سونے زمین والے کو دیا گے آپ نے فرمایا جنہیں جان کڈنے ہونا ہے انہیں آسمانہ تو ہونا جنہ چر آسمانہ تے فیصلے نہ ہونے انہ چر زمین والے کچھ بھی نہیں کر سکتے جب آسمانہ تے فیصلے ہو جان وہ تو زمین والے ڈک سکتے نہیں فیصلے آسمانہ تے ہو جان جان دے دنیا تو جان دے فیصلے آسمانہ تے ہونے نے جہان والے روک نہیں سکتے اللہ وعدہ اولا شریک مولا سونے نے اپنے پیارے بنیاں انہاں نو اے دلاں دے وچ انہاں دے وچ گل پائی ہوندی ہے جہان دے اندر جڑا رب نال ہے اونوں کوئی بندہ نقصان نہیں دے سکدا اللہ دے ولیاں دا اج تک اس کائنات دے اندر کسے نے نقصان کیتا نہیں ولی ہزاراں آئے نے جا کے ویکھ میرے خواجہ معین دی کشتی وچ میری ورگی ہندوستان دی سرزمین تے کلے جھنڈا لیا کے لایا سی میرے دادا علی حجویری ورگے لاہور چاند کے ڈیرا لائے او ڈردے نہیں تائیں درویش میرے پیر سخی غوث پاک میرا رضی اللہ تعالیٰ عنہ سرکار کون سا پیر غوث پاک میرا جڑے دنیا تے تشریف لے کے آئے 3.5 سال دی عمر مبارک آپ نے قرآن مجید دا پہلا سپارہ شروع کیا ہے اپنے استاد نے بسم اللہ شریف پڑھائی آپ نے چند سپارے زبانی سنا دیتے سن سپارے زبانی سنائے نے سبق دینے والے حیران ہو گئے اے عبد القادر سپارے کیویں یاد کر لے اج پہلے دن بسم اللہ شریف آپ بھی پڑھی گئی آپ قرآن مجید میں سپارے سنا رہے ہو پیر عبد القادر جیلانی فرماندے نے استاد جی میں اپنی ماں دے پیٹ وچ قرآن یاد کر لیا سی ماں میری بار قرآن پڑھدی سی میں پیٹ وچ سن سن کے یاد کر لیا سی ماں قرآن پڑھدی سی ایک پتر نے پیٹ جو سن کے قرآن یاد کر لیا او ولی سنیا جنہ دے نال اللہ وعدہ اولا شریک مولا سونا اپنے پیاریاں بندیاں دا جدو انتخاب فرما گئے اونا بندیاں نو اوے دیاں اکھاں دے دے جڑیاں جان والیاں نو نہیں ملیاں ہوندیاں اونا نو اوے دا عقل شعور سمجھ عطا فرما دے جڑیاں تیرے میرے کول نہیں تا کر کے اج دا سادہ بندہ آندے یار اوے تے بندے نے میں بھی بندہ وا اوے تے بندے سن اساں بھی بندے ہاں میں کہ چلیا تیری میری اکھ جیڑی ایتھے کنات دے باہر نہیں ویندی میرے پیر غوث پاک دی اکھ تے ساری دنیا نو جویں اپنی تلی تے رائی دا دانا ویکھدا ایویں ویکھ لیندی اونا دی زندگی دے اندر تے ساڈیاں زندگیاں دے اندر زمین و آسمان دا فرق ہے یار اونا نے کبھی ایویں نہیں ادھر وی آپ میرے سونے رب العالمین نے فرمایا جڑے میرے دوست ہو جان میرے نال جنہ دا پیار ہو جاوے ہن حدیث قدسی ہے جڑی مشہور ہے آپ میرے اللہ وعدہ لا شریک مولا سونے نے فرمانے رب سونا اونا دا ہاتھ بن جاندا ہے جڑے اللہ دے پیارے ہو جان اللہ اونا دی زبان بن جاندا ہے ہن اے دا مطلب کدی نہ سمجھنا کہ اوندا ہاتھ رب بن گیا مطلب ہے اللہ دے فضل تو بغیر انہاں دا ہاتھ اٹھدا نہیں جدوں بھی بولدے نے رب دی مرضی نال بولدے نے انہاں دا بولنا بھی رب دی مرضی نال انہاں دا چلنا بھی رب دی مرضی نال انہاں دا کھانا بھی رب دی مرضی نال انہاں دا پانا بھی رب دی مرضی نال ایسے چند لوگ ہوندے نے ایسے اللہ دے پیارے ہوندے نے جنہاں پیاریاں دے وچ ایک میرا پیر غوث پاک بھی ہے سی وہ چند لوگ اونا دا اٹھنا بیٹھنا سارا اللہ دی مرضی نال ہی ہو جاندا ہے تو رب وعدہ اولا شریف ہن رب پیر غوث پاک میرا آپ نے ہن بھی میں ایک چھوٹی جی بات عرض کرنا کہ آپ دے اللہ اکبر جل شانہ کیڑی ماں سی جڑی ماں دے پیٹ چو آپ دنیا تے تشریف لے کے آئے نے تے آپ نے سپارے یاد کر لینے تے ماں تے سارا دن قرآن ہی پڑھتی رہندی سی
اللہ اکبر جل شان. آپ دے والد گرامی حضرت ابو موسیٰ جنگی دوست شیخ ابو صالح آپ دا لقب سی. موسیٰ جنگی دوست آپ دا لقب ہے. موسیٰ آپ دا نام سی. حضور پیر غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے والد گرامی آپ ندی دے کنارے تے کھڑے سن. واقعہ منصوب ہے آپ والے مشہور بھی تے روڑیا سیب ایک دن آ گیا. بھوک بڑی لگی آپ نے سیب پکڑیا تے کھا لیا. غوث پاک دے والد گرامی نے خیال آیا بھئی ابو صالح تے سیب پتہ نہیں کندہ سی تے کیویں کھا گیا. پتہ تے کر چل معافیاں لے آئیے. جدروں دی پانی آ رہا سی ندی دے کنارے ٹرنا شروع کر دیتا واپس. سیب رڑیا کھا کے پیر غوث پاک دے والد گرامی اس سیب دی معافی لین ٹر پے. اللہ اکبر جل شان. میں کہ سبحان اللہ ساڈے ورگیاں تے کدی کسے دی پنڈ کمان دی چوری پٹ کے معافی نہ لین دا خیال کیتا ہوئے. وہ لوگ تے کامل ایڈے سن تے ایویں تے نہ فقیری لبدی آ انہاں دے تقوی دا اے عالم سی. حضور غوث میر رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے والد گرامی رحمہ اللہ تعالی آپ ندی دے کنارے واپس چلنے آپ رو ایک باغ ملے جڑا ندی دے کنارے دے سی سیباں دے باغ. آپ سمجھ گئے خیال آئے کہ ضرور اس باغ دا پھل ٹوٹیا ہونا ہے جڑا میں کھا چکے ہوں. آپ اس باغ دے مالک دا پتہ کرانے نے مالک دا پتہ لگے تے مالک ہوئی سید زادہ حضرت سیدنا عبداللہ سومعی رضی اللہ تعالیٰ عنہ سرکار غوث پاک میران دے بنن والے نانے نے غوث پاک میران رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے والد گرامی نے دروازہ کھڑکائے. دروازہ کھڑکان تو بعد جدو سید زادہ باہر نکلے اندر بھی سید زادہ ہے باہر ایک سید زادہ کھلوتا ہے. آپ ملے نے دونوں سید زادے جوان آدھے سونے باغ جڑا ندی دے کنارے دیو تسی مالک ہو. ہاں جی وہ پترا میں ہی ہوں مالک. عرض کر دینے سونے میں توڑے باغ دا رویا سیب کھا لیا جی مہربانی فرما دیو میں معاف کر دیتا جائے. میں معافی لین آیا غلطی دے نال بغیر اجازت سیب کھا لیا مہربانی فرماؤ میرے حال دے رحم کر دیو معافی عطا فرما دیو. آپ سمجھ گئے رب دے فقیر کامل سن. سمجھ گئے کہ جڑا روڑے سیب کھا کے معافی لین آ گئے بندہ عام نہیں. آپ نے فرمایا سیب کی معافی دیا چل پہلے باغ دی راکھی کرو. آپ نے کچھ عرصہ دسیا اینا عرصہ باغ دی راکھی کرے گا پھر معافی مل جاوے گی. آپ باغ دی راکھی کرنے گوڑیاں کرنے خدمتاں کر دے رہے. آپ دی مدت پوری ہوئی عرض کرنے سونے مہربانی فرما دے اج مدت پوری ہوئی سیب دی معافی مل جاوے. غوث پاک میران دے والد گرامی نو معافی منگنی معافی لین دی بجائے آپ معافی منگنے پہلے تے سید زادہ سمجھیا سی وہ عادتہ میں داریا باغ جکی میں رہی دے جنا ایک بغیر اجازت کچھ کھاندے نہیں نمازی نے کون نے پرہیزگار نے آپ کا سارا اپنا پتے دا پتا لگیا دینداری ویکھیے تے آدھے سونیا مہربانی فرما مینوں سیب دی معافی دیتی جاوے. آپ نو پوچھن لگے باپ دے مالک آدھے نے نوجوانا ایک شرط ہو رہی اگر وہ پوری کرے گا تو سیب دی معافی مل جائے گی ورنہ معافی ملنی نہیں. عرض کر دے سونیا میں تہاڈی ہر شرط منن واسطے تیار ہاں مہربانی فرما دیو اگلے جہان میرے کولوں بڑا اوکھا ہو جانے سیب دیاں معافیاں ایتھے دنیا تے ہو جان مینوں معاف فرما دیو. آپ فرماندے نے ضرور مل جاوے گی پر شرط دے گی میری بیٹی ہے اودے نال تانوں نکاح کرنا پینے. میری بیٹی اپاہج اونوں
اکھاں تو نظر نہیں ہوندی اکھاں بھی کوئی نہیں منہ چ زبان کوئی نہیں اودے ہاتھ کوئی نہیں پیر بھی کوئی نہیں کنا تو سندی نہیں اودے سر تے وال بھی کوئی نہیں ایسی بیٹی دے نال ایسی عورت نال تینوں نکاح کرنا پڑے گا سیب دی معافی دے دیاں گا آپ سوچ سوچ کے آندے نے سونے اگر سیب دی معافی مل جاوے تے مینوں ایویں دی عورت قبول سیب دی معافی مل جاوے تے انج دی عورت بھی قبول سونے میں تے حاضر ہاں مینوں صرف معافی لے دے دی جاوے کیونکہ اگلے جہان جتھے نہ ہو تے سیب لبنا ہے نہ جہان دے اندر نیکیاں دینیاں پینیاں نے اگلے جہان کسی دی کوئی چیز کھا لی یا لے لی انہوں تے نیکیاں دینیاں پینیاں نے تے نیکیاں ختم ہو گئیاں پھر ان دیاں برائیاں لینیاں پینیاں نے جندا حق دینا ہویا اگلے جہان کسی دا حق دینا ہویا نا ان دیاں برائیاں لینیاں پینیاں لالا بتا تو آ کے بیٹھے صاحب خراب نہیں ہونے اگلے جہان مرضیاں اپنی چلنیاں نے ایتھے بھی اپنیاں تے اگلے جہان بھی اپنیاں ایتھے آ کے کہ میرا جسم میری مرضی نہیں نہیں سونے ہے جسم سونے رب نے بنایا تو مرضی بھی رب رسول دی چلنی ہے بولنا خیر ہو جسم ساڈا رب نے بنایا تو مرضی بھی اس سونے دی چلنی ہے اپنی ساڑیاں نہیں چلنیاں غوث پاک میر رضی اللہ تعالیٰ عنہ نے جنہوں قبول کی تھی آپ نے فرمایا اے میری بیٹی میں نے تیرے نال نکاح کیتا فرما دینے میں قبول کیتا نکاح ہو گیا پیر غوث پاک میر رضی اللہ تعالیٰ عنہ سرکار جدو اجازت ملی بھی اس کمرے کے اندر تھوڑی بیوی تشریف فرمائے جاؤ چلے جاؤ آپ گئے نے تے ویکھیا تے عورت دی آنکھاں سلامت نے سارے جسم سے اعلیٰ سلامت نے جڑی انہاں نوں آکھی گئی سی عورت نے آپ کہندے نے سونیا جڑی عورت دا نکاح پڑھایا گئی اوہی عورت ہے ہاں ہاں بیٹا اوہی عورت تساں دیاں دے سی دیاں اکھاں کوئی نہیں اندیاں ہاتھ کوئی نہیں اندے ہاتھ دے اکھاں سلامت ہر چیز سلامت ہے آپ فرما دینے ہو بیٹا میں جڑی گل جناب نال کیتی سی تانوں سمجھ نہیں آئی میں جو آکھیا سی میری بیٹی دی منہ چ زبان کوئی نہیں ایندا مطلب کدی نہ سمجھنا کہ گوشت لالو تھڑا جڑا بولدا ہے اے نہیں سی ایندا مطلب اے سی میری بیٹی نے غیر بندے نال اپنی زبان نال کلام کیتا نہیں آندا نے یار اج آپاں گھراں وچ بیٹھے ہوئیے تے جڑی نو چنگی ہوئے تے سس فخر کر دی آندی ہے میری نو بڑی اچھی ہے کبھی لڑی نہیں ایندے منہ وچ تے زبان ہی کوئی نہیں آنکھ نہیں جڑ دیاں گھر آج نے اے ماشاءاللہ او کوئی نو میرا خیال آج کل تے کوئی لاکھ کوئی گھر پھریے تے شاید ہی کوئی لب جاوے جن دے منہ چ زبان نہ ہوئے اگلے اگے ہوندیاں ہن بیبیاں انہاں کہنا ماشاءاللہ میری نو جڑی ہے نا بہت ہی اچھی ہے ایندے تے منہ چ زبان ہی کوئی نہیں حالا زبان تے ہوندی سی صرف اے تھی کہ انہیں کدی اوویں دا بول نہیں بولیا آپ کہندے نے ایندے منہ چ زبان دا مطلب اے سی کہ میری بیٹی نے غیر بندے نال کلام ہی نہیں کیتا اللہ اکبر جل شان اس زبان نال انہاں کناں نال غیر بندے دا کلام نہیں سنیا انہاں ہتھاں نال غیر بندے نال اے ہاتھ غیر بندے نوں لگے نہیں انہاں پیراں دے نال میرے گھر دی دلیل وچ باہر میری بیٹی نے گئی چل گئے میں دعا کیسی سر دے وال کوئی نہیں میری بیٹی دے سر دا وال اب تک غیر بندے نے ویکھیا نہیں ایویں دی ماں سی ایویں دی ماں تے باپ روڑے سیویاں معافیاں لین گیا وے ہن ادھر ماں دی شان وے تے باپ دی شان وے ہن انہاں دوواں نوں رب سونے نے کٹھیا کیتا اے تے پتر بنے جڑا پیراں دا پیر ماں قرآن پڑھدی سی یہی پیر غوث پاک سرکار جو دنیا کو تشریف لے کے آئے آپ رمضان شریف کا مہینہ سے آپ دودھ پیندے سلمان آپ دودھ پیندے سن رمضان شریف نے چند کا رولا پہ گیا تو چند چڑھے کہ نہیں رمضان شریف دا چن رولا پہ گیا یا عید دا چن سی بھی اج نتی روے نے یا تی روے نے چن ویکھے نہیں
باہر سورت لوگوں نے روزے رکھ لے بدل دی وجہ تو کہ بدل ہے سی چند نظر نہیں آیا پتہ نہیں لگیا صبح اٹھے آنے آؤ نا غوث پاک میران دا گھرانہ ولیاں دا ہوندا سی آپ دا گھر علماء دا گھر ہوندا سی سارے پشت در پشت ولی آ رہے سن آپ دے گھر جا کے بیبیاں دیاں نے ماں جی مہربانی فرماؤ دسو تسی اج رمضان شریف دا روزہ ہے کہ نہیں سانو پتہ لگیا نہیں آپ نے فرمایا رمضان شریف دا روزہ ہے ماں جی چند تے نظر آیا نہیں بدل سان سانو تمہیں پتہ لگ گیا فرمانیاں نے مینوں تاں پتہ لگ گیا وے سردی رات میرے چن نے تو پیتا نہیں مینوں تاں پتہ لگ گیا کہ میرے چن نے اج دودھ نہیں پیتا صبح تو لے کے ہن اج یہ دن اینا آ گیا میں دودھ دینی ہاں پیندا نہیں میرا بیٹا او سن پیر غوث پاک میران کہ روزیاں دے مہینے جی آپ دن دودھ نہیں سن پیندے ہوندے صبح سردی والے پینے تو ادھر افطاری وقت توجہ ہے ہاں جی جمدے پیدائشی ولی سن اللہ اکبر تے ماں قرآن پڑھ دی آپ سن سن کے یاد کر استاد مصبارے سنا دیتے ہیں استاد آدھا ہے عبدالقادرہ پڑھنا ہے کہ پڑھانا ہے میں تے بسم اللہ پڑھائی تو قرآن سنائی جانے استاد جی آیا تے پڑھنیاں سپارے ماں پیٹ یاد کیتے نے ماں بار قرآن پڑھ دی سی میں سن سن کے یاد کر ایویں بابے فرید مرشد حضرت مختار کاکی رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ نے جدو تشریف لے کے ایسن تھے آپ نے بھی سپارے سمائے سن 14 سپارے اپنے استاد نو ماں دے پیٹے کی حفظ کر کے آگیا ہون سوال ہے کہ یار وہ تے ماں قرآن پڑھن تے جیڑی ماں قرآن پڑھ دی سی پتر کدرے بابا فرید دنیا تے ہوندہ سی کدرے مہر علی شاہ صاحب سرکار تشریف لے کے ہوندے سن کدرے غوث پاک ماں قرآن پڑھن علی ہوئے تے پتر خواجہ نور محمد مہاروی ماں قرآن علی ہوئے اسلام تے پردے علی ہوئے تے پتر پیر سیال پیر پٹھان ماں قرآن پڑھن علی ہوئے تے پتر کدرے آوے تے خواجہ فخر الدین دہلوی ماں قرآن پڑھنا لے ہوئے تے پتر پیر سخی سلطان بہوا جاندے ماں قرآن پڑھنا لے ہوئے تے پردے تے شرم حیاء والی ہوئے ماں دے سردوال غیر ویکھنا تے پیر غوث میرا ہوندہ وے تے ماں دا پردہ قائم رہے تے پتر امام محمد رضا ہوندہ وے ماں پردے دار ہوئے پتر علی حجویری شیر ربانی بابا فرید حجر در شام کی میں ماں پردے دار ہوئے اجوی جڑی ماں دے پیٹ بچہ ہوئے شام کی سرکار دیاں بیبیاں دے گول اندر پردہ ہوندہ ہے تو جا سکتی نہیں عرض کر رہے ہیں اونا سید زادیاں دیاں قبرہ تے جان دی اجازت نہیں ہوتی مسلمان ویر او بیبیاں پردے دار سان تے ماں اور ایویں دی ہوئے جندا ہاتھ پک جائے غیر بندے نو ہاتھ لکھایا نہ جاوے تے پتر جڑا دنیا دے ہوندا ہی نام فضل احمد ماواں جدوں نیک ہون گیاں پتر ایویں دے پیدا ہون گے ماں قرآن پڑھے تے پتر مہر علی شیر ربانی داتا علی حجویری تے ماں سارا دن سلطان رہی ویکے ہون ماما ایویں دیا سن تے پتر ایویں دے تے ماں ہون سارا دن ویکے ٹی وی تے سلطان رہی تے پتر دے آپے شان ہے خدا دے بندے ہو توڑے سامنے جان چلن دے میں کو گل بلاواں پایا او ماما قرآن پڑھ دی ہن تے پتر جگہ جگہ تے جیڑے پنڈ جاؤ کوئی نہ کوئی ولی لب جاندا سی ایویں نہیں بھراؤ بھئی شام قیم سرکار دی اماں جی قرآن پڑھن والیاں ادب والیاں حیا والیاں پردے دار تے ہن جدوں پتر دا ویاہ ہوندا تے سب تو پہلے تے پردہ اترنا ہے سید دے وال ننگے کر کے بیبیاں بازار
پوچھو جی کی کرنا ہے جی ایسی جی بیاہ کرانا گیا اور بیاہ کی کرو جا ہے جی شادی جی مہندی بناؤں لگے تے سرکار جڑے بچے پیدا ہوندے پہنے وہ بھی تے جا کے میں لنگ دے بابے نو چھیڑ دیں گے روڑا مار دیں گے گیند بلا کھیڈن گے مارن گے نک تے گیند گلی چلنگ دے بابے نو نماز پڑھن جاندے اوے شرم کرو آدھا بابا لنگنے تے لنگ اسائیں میں کھیڈنا ہے بھئی او لوگ کون سن سرکار آدھا دعا کر استاد جی دعا کر میرے بچے بڑے شرارتی ہو گئے میں کہا سرکار ماں دے ٹھیڈے چسن تے شرارتاں ویکھن لگے نے باہر آئے تے حال بھی ہوئی ویکھی جاندے نے تے انہاں کدوں سرکار شیر ربانی بن جانا ہے جو ویندے رہنے نا وہی بننے پیر غوث پاک سرکار آن تے باہر قرآن سنا دیں اللہ اکبر تے ساڑھے بچہ پیدا ہوئے تے اندر کول ٹیپ لا دے اچھی آواز نہ گانا لا دے کدھرے کو غلط آواز نہ کاننے چ پے جاوے ہندے کول گانے لا دے ٹیپ ہندے کول لا دے میں کہ واہ سبحان اللہ صدقے جاؤں لوگ کامل کنے سن یار کیسی انہاں دی زندگی سی انی عزتاں شرما حیاواں والی ماں ہوئے تے پتر کیوں نا یار پیر غوث پاک انہاں دا تے کرانا ہی ہے میں دسی میرے پیر غوث پاک سرکار دے پپو جی سن وڈیرے اماں جی ہو گئے وڈیرے تے وہ قحط پہ گیا اس وقت لوگاں نے آکھیا بھی آؤ یار چلیے سارے بندے تے وڈیریاں او اماں جی گئے انہاں نو عرض کرنے اماں جی ساڈے واسطے کو مہربانی کرو دعا کرو رب دی بارک جو بارش ہو جائے ساڈے تے جانور پیاسے مر گئے پانی کوئی نہیں تے او اماں جی انہاں دے اماں جی مہربانی کرو کہ رب سونے دی بارک عرض کرو بارش ہو جاوے تے غوث پاک سرکار دے پپو جی نے جھاڑو پھڑے تے ویڑے چ پھیرے ویڑے چ جھاڑو پھیر کے تے عرض کر دیا نبی سونے ربا جھاڑو میں پھیر دیتا ہے ترکاؤ تو کر دے چھڑکا تو کر دے جھاڑو میں پھیر دیتا ہے انہی گل کرنی سی تے بارش شروع ہو گئی جو بارش ہوئی ہے بارش تے بلا لوگوں نے مکان ڈگن لگ پے اور پھر لوگ آئے اماں جی مہربانی کرو بند کرا دو بارش آپ عرض کر دیا نا سونے ربا مہربانی فرما دے میں تے چھڑکاؤ دا کہ تھی تو کچھ بہت ہی پا دیتا او لوگ سن کامل انہاں دے گھر دے وے حالات میں دیتے آج بیلیا سانو تے توبہ کر اللہ تعالی معافی عطا فرمائے جدو پتر دا بیاں تو لگ کے سارے حال تک آندا بھی سمجھ نہیں ہوندی جس دن بھی نو گھر آئی پریشان ہو گئے نہ کردا مکدا پے ادھروں لینے والے ادھروں لینے والے ادھروں لینے والے بھی جدوں بیاں کیتا ہی اودوں تے تو آندا سا میں آ بھی کر لواں آ بھی کر لاں 40 سوٹ وری دے بناواں میرا نک نہیں رہندا اودوں تے آپ کردے لے لے کے ٹھگیچے ہن نو دا کی قصور ہے پہلے آپ پیسے پھڑ پھڑ کے لوگوں کو تے لا لین ہونا تے جو دا قصور ہے خدا دا بندہ او کامل لوگ سنو ادھر ویکھ میرے پیر غوث پاک میرا رضی اللہ تعالی عنہ آپ نے اپنی زندگی دے اندر آپ سرکار دین دا علم حاصل کرنے واسطے آپ تشریف لے گئے علم پڑھے علم دین پڑھ کے وحدہ لا شریک مولا سونے دی وحدانیت والے سبق سکھے نے رب دی معرفت والے اللہ دے پیارے کو دین لیا دین سکھن تو بعد رب وحدہ لا شریک مولا نال اج پیار ہویا اج پیار ہویا اج پیار ہویا ایک دن غوث پاک میرا میں تے اپنے رب نال اج دی یاری لائی یاری اجری لگ گئی آکھن لگے باہر جنگلاں نوں نکل گئے جنگلاں وچ گئے وعدہ کر لیا نے سونے ربا میں تے کھانا انہاں چر کھانا نہیں جنہاں چر تو اپنے نہ کھواویں گا میں وعدہ کر لیا میں تھوڑے ہتھوں مولا سونے تو کھانا کھواویں گا میں کھانا ہی آپ سرکار جنگل وچ بیٹھے نے ایک فقیر آئے رب دا فقیر آیا وے سونی صورت والا عرض کر دے عبد القادر میں تیرے نال دوستی کرنی ہے یاری لانی آندا جی بسم اللہ آؤ نا دوستی کر لے آکھن لگے فقیر آندا عبد القادر ایتھے بیٹھ میں آ رہا ہاں اللہ دا فقیر چلا گیا آپ 1 سال تک اوتھے بیٹھے رہے سال بعد
بعد رب دا فقیر واپس آئے اللہ دا پیارا واپس آیا تے آدھنے عبد القادر مینوں کم پہ گیا سی اتنے میں ہنے آیا اتنے میں آنا وا آپ اینی گل کر کے پھر چلے گئے ایک سال ہور بیٹھے رہے میں آپ واپس سال بعد آئے تے عبد القادر آئے تھی مینوں کوئی کم پہ گیا سی میں اگے چلا گیا ٹھہر جا میں پھر آواں گا جدو تیسری بار آئے آپ کہندے نے اوے عبد القادر مینوں جاننا میں کون نہیں سونیا میں جاندا نہیں آپ کہن لگے عبد القادر مینوں خضر آکھدے نے میں خضر علیہ السلام مینوں خضر آکھدے تیرے نال دوستی کیتی سونیا میں تینوں کھانا کھوانا ہے 3 سال آپ ایویں بیٹھے رہے ایک تھان تے عرض کردے نے نہیں خضر علیہ السلام تیری شان نو سلام پر میں تے اپنے رب کولوں ہی کھانا ہے میں رب کولوں کھانا ہے حضرت خضر علیہ السلام عرض کردے نے اے پیارے عبد القادر مینوں بھی سونے رب نے گھلیا وے جا میرا پیارا قسمہ کھاتے بیٹھے کھانا کھانا نہیں تو جا میرے پیارے نو کھانا کھوایا میں رب دا گھلیا وے تیرے کول آیا او لوگ سنیارے دروے حضرت خضر علیہ السلام سرکار غوث پاک میرا نو کھانا کھوانے اج دے انسان اٹھے پھجیا میرے پیر غوث پاک میرا رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ دیاں کرامتاں انیاں سان جو بارش دے قطرے نے انیاں جدینی بیان کردیاں وقت لگ جان میں ایک بات ضرور کراں میرے پیر غوث پاک سرکار دے 49 بیٹے سن کنے 40 تے 9 49 پتر سن آپ بلے بلے سبحان اللہ میں کیا واہ سونیا پیر غوث پاک صدقے جاواں سانوں تے 11ویں والے اج بندے کھیر تے سونیا تیری پکا لیندے تے اے آندے نے بچے 2 ہی اچھے تو 49 بنائی کھڑوتا آج دا مسلمان آتا ہے یہ بچے چوکھے ہو گئے تھے کتوں کھان گے انہیں روٹی کنے دینی تو سونے تو تے کمال کر دیتا ہے بھی اینے بچے نے اے اپنا آج دا مسلمان آتا ہے اوہ اللہ دی بار کنے ایک کوڑی ایک منڈا ہونا بس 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 کار بی بی آ جاتی ہو محکمے والیاں بی بی آن گیا اللہ دی بندی اپنے بندے نے ہونے نال سمجھا لے ہونے والے سمجھا لے اولاد تیری سونی ہوگی ایک کڑی ہوگی ایک منڈا ہو گیا یا 2 کڑیاں ہو جانے ایک منڈا ہو جائے یا 2 منڈے تے ایک کڑی ہو جائے بس ہن تہاڈی فیملی پوری ہوگی فیملی پوری ہوگی لہذا بچے 2 ہی اچھے یا 2 3 اچھے بس انہیں بڑے اے آج تو کنے سال پہلا ٹی وی وچ مشہوری ہوندی سی جدوں اسی چھوٹے چھوٹے ہوندے سن برخو 7-8 سال دی عمر ہوندی سی اس وقت ٹی وی نویں نویں ہے سن ساڈے پنڈاں وچ تے اودوں مشہوری ہوندی سی وچ ایک مائی نے اودے 5 6 7 8 بچے ہونے تو ایک دے گل قمیض کوئی نہیں ایک دے تھلے شلوار کوئی نہیں کوئی کیویں دا لبڑیا کسے دی جُتی کوئی نہیں کیویں انہاں پائے نے مائی نے روٹی پکا کے لیاونی وہ اگے رکھنی ایک نے انج کھچ لینی دوجے نے انج کھچنی اما مینوں دے اما مینوں دے اما مینوں دے وہ کسے نوں پورا نہ اوتریو اینیاں نوں میں روٹی کتھوں پوری کراں کلندر لجپال او ہن ایویں انہاں نے مشہوری دینی کرنی تے دوجے پاسے تھوڑی دیر بعد انہاں نے نال دا گھر وہانا اسے مائی نے پرلے گھر جانا تے پرلے گھر 2 میاں بیوی ہونے انہاں دے 2 بچے ہونے ایک کڑی ایک منڈا دسترخوان لگیا نال فروٹ پیا نال کھانے پے بچے نال بیٹھے نے اچھے کپڑے پائے نے نال کھا رہے نے تے آندی ہاں نہیں بہن ویکھ تیرے بچے کنے اچھے نے ویکھ تواڈے نال بیٹھ کے سکون نال کھا رہے ساڈی تے روٹی پوری نہیں ہو رہی ان اترے نو میں آندی سا اتریا کسے نال مشورہ کر لے ڈاکٹر کسے نال اے مشہوری ہوندی سی اس وقت
انہوں نے دو تے بچے چھاؤ نے ویکھو سونی طرح روٹی کھا رہے ہیں. کافر نے تینوں ایک پاسا وہایا ایک پاسا انہیں دوسرا پاسا نہیں وہایا. ایک بندے دے دو بچے نے ایک دے 7 پتر نے آپس سے لال پین تے کنے جتنے. کافر نے تینوں ایک پاسا نہیں وہایا. ایک دے 2 پتر نے ایک دے 7 نے مزدوری کرن جان تے کنا جتنا ہے 7 والے نے جتنے 2 والے نے نہیں جتنا. اور جب نبی دے دین نو جہاد دی لوڑ پے گئی اوے لڑائی دی ضرورت پے گئی کافر سر تے چڑھ جان تے کدھر شہادت دا رتبہ قریب آ جاوے پنڈ چلان ہوئے پنڈ والے آؤ کافر جا کر جب جہاد دا اعلان ہو تے آ جاؤ اج ضرورت پیش آ گئی ہے جواناں دی تے جن دے 2 پتر ہونے نے انہاں دے دوواں نوں اندر دار کے کلی مار لینی باہروں انہیں ہم نے اگے صرفے دی اولاد ہے مر گئے تے پیچھے وارث کنے بننا ہے. جن دے 7 پتر ہونے نے انہیں آکھنا میرے پاویں 4 لے جو پیچھے 3 ہگے نے خیر ہے بول صوفی نے آکھنا میرے پاویں 4 لا جا نبی دے دین تے قربان ہو گئے تے کی ہو جانا پر قربان بھی تھان تے کرانا ہے ایویں کہ سڑک ڈاکے نہ کروا لئی بول خیر ہوئے وہ کوئی تھان تو جدوں آئے گی وقت اودوں کہ فقیر دس دین گے بول خیر ہوئے لاجپال جدوں کہ لڑائی کافراں نال ہوے اودوں کرانے نے. ہن عرض کرن لگا سام کہ جڑے بچے اون دے 2 نے انہاں تے کنڈی مار کے تے باہر کھلو جانے انہاں کہنا مولویاں دے ہتھی نہ چڑھ جیو اگے 2 صرفے دے نے ماں دا اگے منصوبہ بندی پیچھے اور جمنا کوئی نہیں تے میری کوٹھی دا وارث کنے بننا. پھر آکھے گا بچے تو یہ اچھے جی خدا دا نہیں رب سونے نے جدو عالم روا وچ سارے دی روحاں نوں اکٹھا کیتا سی یہی سوال اللہ سونے نے پوچھیا سی. رب سونے نے فرمایا الستو بربکم کیا میں تہاڈا پالن والا ہے کہ نہیں. اللہ سونے نے تے نہیں پوچھیا سی الستو بالہکم کیا میں تہاڈا الہ ہے کہ نہیں مینوں عبادت دے لائق مندے جے کہ نہیں. اللہ نے فرمایا مینوں اپنا پالن والا مندے جے کہ نہیں میں تہاڈا پالن والا ہے کہ نہیں. سارے آکھیا سی تو ہی سونے پالن والا تو ہی منیا قال بلا. ایتھے جدو آ گئے ایتھے آن کے آکھے او تے بچے چوکھے ہو گئے تے بنے گا کی پی لیا. میں کہ رب سونا بچہ دنیا تے حالی نہیں ہوندا ان دی روٹی رب پہلے بھیج دیندا ہے. رب دسنا چاہندا ہے کہ جڑا بچہ آ رہا نے تیری نہیں کھانی انہیں اپنی نال لے کے آیا ہے انہیں اپنی روٹی کھانی. کاش کہ سانو سمجھ آ جاوے اس گل دی. آندا میری شادی ہوئی میرا کاروبار کوئی سے بچے 2 ہو گئے کاروبار واد گیا. آندا ماشاءاللہ میرا بڑا لمبا چوڑا کاروبار ہو گیا بچے 4 ہو گئے تے آندا میری محنت دا نتیجہ ہے. میں کہا تیری محنت دا نتیجہ نہیں جڑے رب نے تینوں پتر تے دھیاں دتے نے نا اولاد انہاں دا رزق تیرے گھر آ گیا انہاں دا رزق آ گیا. سرکار تیرے گھر دے اندر ایویں پریشان ہوئی عارض کر لگا سا لو کامل سنیا میرے پیر غوث میرا سرکار رضی اللہ تعالیٰ عنہ عقیدہ اہل سنت ویکھ وہ اپنے رسول نو اپنے نبی نو میرے پیر غوث پاک نو زندہ مندے سن. ایک دن خواب دے اندر رات آپ جدوں تبلیغ شروع کرنی سی علم پڑھیا وے علم پڑھ کے آپ نے تبلیغ دا ارادہ مبارک فرمایا وے. راتی خواب دے اندر میرے تیرے پیارے آقا علیہ الصلوۃ والسلام کی زیارت ہوئی. میرے آقا فرماندے نے عبد القادر تبلیغ شروع کر عرض کردے نے سونیا یہ بغداد والے لوگ عربی بول دے نے میں عربی بول سکدا نہیں اور پکی پیٹی عربی بول دے نے میرے کولوں بولی نہیں جانی. میرے آقا فرمایا عبد القادر منہ کھول. آپ نے منہ کھولیا میری سرکار آقا علیہ الصلوۃ والسلام نے اپنا لعاب دہن مبارک آپ نے 1 بار پایا 2 بار 3 بار 4 بار 5 بار 6 بار 7 بار لعاب دہن مبارک پا کے آپ نے فرمایا جا عبد القادر سویرے بغداد والے آگے تبلیغ کری عربی آپ آ جائے. پیر غوث پاک میرا رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے آپ منبر پہ بیٹھے نے
خطاب شروع فرمائے میں کہ واہ سبحان اللہ کیسی شان دے نال خطاب ہوندا ہوئے گا آپ دے مجمع دے اندر 1 لاکھ بندہ ہوندا سی لاکھ بندہ پہلا بندہ بھی اونی آواز سندا سی آخری بھی اونی سندا سی سپیکر نہیں سنتے آپ دی شان ہوندی سی آپ تقریر کردیاں اڑ گئے زبان رک گئی آپ فرماتے نے میری زبان رکی ہے اچانک میرے سامنے شاہ علی تشریف لے آئے مینوں آندے نے عبدالقادر منہ کھول میں منہ کھولیا بھی میرے باپ مولا علی سرکار نے اپنا لواب دہن مبارک پائے 1 بارہ 2 بارہ 3 بارہ 4 بارہ 5 بارہ 6 بارہ پاک بس کر دیتی ہے میں عرض کی ابو جی 7 باریاں پوریاں کر دو شاہ علی فرماتے نے عبدالقادر 7 بارہ میری سرکار نے لواب دہن پایا ہے میں برابری کیویں کر سکنا سرکار دا ادب او لوگ سان جنہوں شاہ علی سرکار آن گئی دین دیا تبلیغاں کرنے واسطے جا مدارہ کر دیو آج دا نجلی اٹھ گیا کہ لوگی ایویں نہ یارمی علا پیر بنائے میں کھنانا اے میرے پیر یارمی علی دی شان پچھلی ہوئے آپ دے پھرتے بندے کو نہ پوچھی جنہ دا چہرہ ویکھ کے لوگ کلمہ پڑھ جاتے سن جنہ دا چہرہ ویکھ کے ہندو کلمہ پڑھتے سن پیر باہو سلطان ورگیاں کولوں پوچھی پیر باہو سرکار دا چہرہ ویکھ کے نکے جسم جدو آپ نو باہر دائی لے جانا نا باہر محلے چ پھیرا لوان تے جڑے ہندو نے پیر سبزی سلطان باہو دا چہرہ ویکھنا کلمہ پڑھ جاتا ایسا بندہ شان جان دے نتو پتو شدہ جڑا ہنو کی پتہ ہونا پیر غوث پاک دی کی شان ہے او کی لکھ دینے پیر حضور سلطان باہو سرکار سناوا پیر باہو سرکار آپ لکھ دینے پیر غوث پاک میرا دی شان لکھ دینے سین سن فریادی پیران دیا پیران میری عرض سنی کن کر کے میرا بیڑا سنا بندے ڈر کے پیر جلانی قربانی میری خبر لے جھٹ کر کے زندہ باد ہاں بلی توجہ ہے چلیے کہ بس ویکھ لو اگر ویلا ہوئے توجہ کرنا بات سمجھنا یار
پیر غوث پاک میرا رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ دی شان ایسی آپ سرکار رائی دے دانا جویں تلی دے اتے ویکھ دینے ساری روح زمین ہوئے ویکھ لے جیسے افسوس یاروں نہ لوکا دے جڑے آندر یاروں نہ لوکا نو پتہ کوئی نہیں سی جی تیل آجے نہ کڑے سائنسدان بڑے سیانے ہو گئے میں کہ یار جے پیر غوث پاک میرا سرکار ساری روح زمین نو ویکھ لیندے سن انہاں نوں تیل نہیں سی نظر آندا ہر شے نظر آ جاندی ہے پر اللہ نہ کیوں نہیں انہاں چیزاں نوں ہاتھ لایا او خدا دے بندیا وہ روحانیت والے لوگ سن وہ روحانی لوگ سن وہ ایسی مادیاں یہ چیزاں مادیت روحانیت کبھی ایسی چیزاں ہاتھ لا دے جنہاں نال فائدہ ہوئے تے نال نقصان بھی ہوئے رب دا ولی سراسر فائدہ ہی فائدہ دے دے ہوندے نے وہ نقصان والی چیزاں ہاتھ نہیں لا دے جی دیکھو جی انگریز بڑے سیانے ہو گئے نا بس بنا لی میں کہ انہیں بھی بنائی تیرے پاکستان وچ بن گئی جی انہیں بنا لی تو دیکھو بلیاں کو تو بڑی نہیں سی اور میں کہ خدا دے بندیاں بعد وے وچ رکھ انہیں انہاں فقیراں نوں اسے گلے انہیں چیزاں نوں ہاتھ نہیں لایا تو بھجدی وینے کبھی وجدی نہیں ویکھی اے بھجدی تے تو بس وینے بھی ویکھ کنا سفر کر گئی اتھوں گئی کراچی گئی ملتان اے بھجدی ویکھی او کبھی وجدی نہیں ویکھی اے جدوں وجدی تے جوس نہیں کڈ دیندی بندیاں دا ڈیوو موٹر وے تے وجے تے 120 دی سپیڈ وچ تے نکل تے جوس جاندا بندیاں دا سوال پیدا ہوتا جندہ مر جائے مائی دا بال آندھی ہائے ہوئے شالہ بنان والا مرے اے نا ہی انہوں بناندا کوئی تے میرا پتر لے گئی ہے بس شالہ نا ہی انہوں بناندا اوہ رب دے فقیر ہے اس واسطے انہیں شیئنوں ہاتھ نہیں لایا تے تو سمجھنا ہے کہ خرے بڑا کمال ہو گیا جیڑی ہے تھوڑا فائدہ ہونا نقصان کنا ہونا ہے جدو وجدی ہے تو شہی کو نہیں رہی دی نہیں جی انہوں نے پتہ ہی نہیں سے لگا میں کہ خدا دا خوف کر جیڑے رب دے دوست ساری کائنات رب دی اے سارا جہان رب دے تے او رب دے دوستاں تے پیچھے شے کیڑی رہی ہونی اللہ ان اولیاء اللہ لا خوف خود آپ رب فرماندا اے میرے پیاریاں نال پیار کرے پھر یار پیارا ملدا اے انہاں ولیاں پاکاں دے درد تو بڑا فیض او یارا ملدا اے انہاں ولیاں درد تو بڑا فیض او یارا ملدا اے جے خیر منگن دا ول ہووے اتھوں مقصد سارا ملدا اے رب آکھے میرے اے دو فقیر نے رب آکھے میرے دو فقیر نے نجدی غیر اللہ پیا کہندا اے ولیاں دے در دے کتیاں نوں جنت دا ہلارا ملنا اے ولیاں دے در دے جنت دا ہلارا ملنا ہے جے خیر منگن دا ول ہووے اتھوں مقصد سارا ملدا ہے نہ ولیاں پاکاں دے درد تو بڑا فیض او یارا ملدا اے میرے خواجہ شفیع دے در دے تو
سے تو سارا ملدا ہے پر خیر منگن دا ول سے اے بندہ نہ چیز تیرے سامنے بیٹھا ہے جڑا الحمدللہ مینوں فخر ہے ایسے بزرگوں سے جنہ ایک جانور کو انسان بنا چھڑے وہ جانور وانگو زندگی گزار دے سان قسم خدا دی اٹھا گیا اے مولوی اپنے گھر ٹی وی تے فلماں تے ڈرامے سارے رکھی بیٹھا جڑا تواڈے سامنے بیٹھا ہوئے خود میں لیا میرا اپنا سکول سی میں آپ سکولے پڑھان والا دین دے مدرسے جو پڑھ کے آندا سا مولویاں دی قدر کوئی نہیں ماسٹر پڑھنے ہوندی قدر بڑی پر یاد رکھو مسلماناں جانوراں کو رہندے سا فلماں ویکھنیاں گانے بے حیائیاں انہاں نوں اسی گناہ نہیں سمجھدے جویں اج دے مولوی نہیں سمجھن دے اساں انہاں نوں برائیاں نہیں سمجھدے او خدا دا بندہ اس فقیر نے آن کے سمجھایا فضل احمد چشتی انشاءاللہ تیرے بچے جو ہونے اس فقیر کی ایک کیسر سنی میں عرض کیتی سی انہاں ولیاں پاکا دے کر دے بڑا فائد یارو ملتا دے پر لین واسطے بھی بندہ چاہیے فائد لین والا ہوئے انہوں لبنے ہر بندہ جڑا کے جنہیں تنقیدی نگاہ نال ویکھنے اور بیلیا انہوں فائد کی لبنا وے او دے کیڑے کڈن والے تے پھر ایویں لگے رہنے عرض کرنا چاہنا قسم خدا دی سانو تمیز ہوگی اے اچھائی اے برائی جڑے بندے نو اچھائی برائی دی تمیز ہو جائے سمجھی ہوندے تے اللہ کا فضل ہو گیا اج دا بندہ آندا جی نے کوٹھی بنا لی اندے کول گڈی اندے کول مال ڈنگر بڑھائے تے فضل چلیا کوٹھی مال ڈنگر تے دنیا دی دولت اللہ کا فضل نہیں اور جڑے بندے نو میرے نبی دا دین لگ جاوے اچھائی تے برائی دی تمیز آ جائے برائیاں چھٹ کے نیکیاں والے پاسے آ جائے سمجھی اللہ دا تے فضل ہو گیا رب دا فضل ہوندے تے بلیا ہوئے گا تو میں گزارش کرنی سی کہ الحمدللہ ثم الحمدللہ ساڈے فقیراں نے او بندے دے دل وچ جویں اندروں عرش ہے جے نفرت پیدا ہوندی ہے او رب دے فقیر دی نگاہ نال فقیر دی نگاہ بندے نو اتن تک لے جاندی ہے نہ کتابوں سے نہ کالج کے در سے پیدا دین ہوتا ہے ولی کی نظر سے پیدا اللہ دے فقیر دی نگاہ بندے نو بہت دور لے جاندی تو مسلمان بھائیوں میں عرض کرنا چاہتا سا ویکھ اج خود اساں پردے دا تے تصور ہی نہیں سی ہوندا پردے دا تصور میں اپنی گل کر رہا تہاڈی نہیں کر رہا میرے خیال دے اندر پردے دا تصور ہے کوئی پتہ ہی کوئی نہیں مولویاں کول پڑھ کے بھی پتہ نہیں سندا مدرسے دی ساڈے وچ استاد پڑھاندے سن کڑیاں مدرسے دی جوان ساڈے سامنے آ جاندیاں سن اسی سانوں پتہ نہیں سی انہاں کول اساں پردہ کرنا ہے کہ نہیں کوئی پتہ نہیں تمیز تک نہیں سی استاد صاحب قبلہ نے جدو دین سمجھایا تو انہیں پتہ لگا یار واقعی اس نے جانوراں وانگوں رہندے سن پتہ ہی کوئی نہیں یار کندے تو پردہ ہے کندے کول بہنا ہے کندے کول نہیں بہنا جویں اج دا مولوی نوں انہوں نے جوان کڑیاں سامنے بٹھائیاں نے درس دے رہے ہیں تھوڑی اے بھائی پھر نہیں ہے پھول نگر نہیں سچ تھوڑے نیڑے تے نہیں میں خیر لاہور بیٹھا ہوئے گا پتوں کی دے پرلے پاسے پھول نگر بھائی پھر پرانا نہ ہے اون دے نال ہی شیرپور پنڈ بالکل 2 کلومیٹر تے تھلے میں پچھلی جمعرات اتھے تقریر کر کے گیا ہاں تے اتھو دے 2 سال میں اگے تقریر کی تھی میں پوچھا یار تھوڑے مولوی صاحب وہی نے جدو بیٹھے روٹی کھان لگے آندے نے جی نہیں وہ نہیں ہے نویں مولوی صاحب آئے میں کہ اگلے نو کی ہوا کدھر گئے نے چھٹی کرائی تھی اے نہیں وہ جیل وچ میں پوچھا تہاڈا بیڑا ترے اونوں کی آکھیا جی کی ہویا میں کہ شاید حکومت والے جو اس وجہ تو آئے ہونا ہے نہیں میں کہ ہویا کہ چھڈو مولوی صاحب گل دسن والی نہیں میں کہ یار دسو جب میں کی آخر اے نہیں جی نہیں رہن دو چھڈو رہن دو وہ خیر میں آخیا بھی بھائی مینوں دستے سے یار آخر مولوی ہے وہ عالم دین جیل وچ کیا کیوں ہے وہ آندا استاد جی کی تانوں دسیے تے جوان کڑیاں اون دے کول پڑھدیاں سن تے او وچوں ایک گھر نالوں دا پیار زیادہ ہو گیا انہوں گوشت بھی دیندا سی گھر سی کسائیاں دا تے وہ گوشت بھی انہیں کر دیندا رہے اس کے باوجود
انہوں دی بچی خوبصورت سی تے وہ مولوی صاحب انہوں پڑھاندے لے گئے کٹ کے وہ میں کہا بیڑا ترے کی ہویا کہنا میں آدھا پھر کی ہوا میں کہا پھر آدھا جی وہ لے گئے نا انہوں پولیس والے لوگ پڑھا کے بچی کار لے دی تو مولوی نے جیلے چ پجائے تھے مولوی انہوں جیلے چ میں کہا اچھا چلو میں تقریر کی تھی تقریر کر دینا جی میں تقریر پاس کرنے لگا نا ایویں اس موڑ تے پہنچے تو میں کہا یار بندے مسجد بڑے بیٹھے ٹھیک ٹھاک زمیندار جٹ برادری انہوں دی سندھو جٹ تے ٹور نہ میں کہا یار سیانے بندے بیٹھے ہی تسی ڈیرے دار جے میں نے ایک گل یار پوچھنی جی ناراض نہ ہوئے کی میں کہا ایک بندہ ہی تو بکریاں کھلیاں چھاڑ دے وے بکریاں تے اگو آئے بگیار تو بکری نو کھا جائے پھڑے تو بکری کھا جائے قصور بگیار دے یا بکری دے یا جنہیں بکریاں کھلیاں چھڑیاں سن مالک نے ہوندہ قصور ہے وہ سارے آکھن لگے جی مالک دا قصور ہے جنہیں بکریاں کھلیاں چھڑیاں سن ہوندہ قصور ہے میں کہ پھر سوچ لو نہیں میں کہ جی مالک جنہیں بکریاں کھلیاں چھڑیاں ہوندہ قصور ہے میں کہ پھر بگیار جیلے جدی ہوئے اور حق انہوں کلمہ نصیب نہ ہو جڑا جھوٹ بولے میں جویں تو انہوں گل کی تھی ایویں ہی ہوتے کر میں کہہ جے جنہیں بکریاں کھلیاں چھڑیاں نے قصور جو ہوندہ ہے تو پھر بگیار کیوں جیلے جگہ ہے ہونے تو دیا کہ ابھی قصور ہوندہ ہے بگیار دا نہیں ہے گا بکریاں دا بھی نہیں ہے گا جنہیں کھلیاں چھڑیاں وہ بچو ادھے کو بندے گال سمجھ گئے ادھے کو نہ سمجھے اور میں کہا گال میری سمجھ نہیں آئی ایک دوجہ نو آکھا لگ گئے بگیار بھی کدی جیلے چ گئے مولوی کی گل کر رہے اس اصل اتنا وہ زیادہ تر اس پر توجہ کو نہ بدلے اور میں کہا پا تیاں جو مولوی صاحب کو اپنی مرضی نال تساں کھلیاں چھڑیاں سن ساڈا تے اسلام آندا انے مولوی کولوں بھی قرآن نہیں پڑھ سکدی بول لا توجہ تے کر سونیا ساڑھا اسلام آندا ہے نبینہ بھی ہوئے نبینہ تے او غیر مرد ہوئے تے اندھے کل بھی قرآن نہیں پڑھ سکتی تے ایڈے ایڈے ڈیلے آلے کل کی میں پڑھ سکتی ہون ہو ڈیلے آلے سی میں کہ ہون تو سوچ عزت اپنی مرضی نال کھلی چھڑی سی تھیاں تے مولوی صاحب دے لے گئے نے ہون قصور تے چھڑن آلے دا سی مہربانی کرو جنہیں کھلی عزت چھڑی سی ہو جائے تے آپ جیلے جائے تے مولوی نو باہر کھڑائے وہ بندے بعد چاکھن لگ پہ بلکل گل توڑی ٹھیک ہے واقعی ہے تے حقیقت ہون ساڑھے جو ان بندہ انہی بھی کسی نو عقل نہ آوے تے پھر او دا اللہ ہی حافظ ہے یار او دی کھا دی پھر کی سیانا کیویں انہوں سیانا آکھیں انہوں بندے نو سیانا آکھیں گے نہیں وہ بندہ اس دور جو سیانا ہونے میں سوال کیتا بھی انہا آلی کے مولوی صاحب دیا 10 بریکہ نے داڑی بریکے پاک بریکے ممبر ختم پڑھنا ساتھا چالیاں کل خانی درود شریف پڑھنے سارا کچھ مولوی صاحب لوگ کیا داڑی رکھیو کی کیتا پاک رکھیو کی کیتا جمعہ پڑھانے کی کیتا انہیاں انہیاں بریکہ نہ رکاوٹا نے لوکی کی آکھن گیا تو داڑی رکھی ہے لوکی کی آکھن گیا اور تو محلے وجہ تقریر کی تھی فلانا ملاد پڑھیا اس دے باوجود عزت جوان مولوی کل جاوے تے بچ دی اینیاں بریکاں لے کھل جاوے تے نہیں بچ دی تے جے بین بریکوں کھل چلے جاوے جن دی بریک ہی کوئی نہیں پروفیسر دی خدا دا نا جے انہیں بریکاں لے کھل بچی کوئی نہیں تے جن دے کل بریک ہی کوئی نہیں جو دے کل عزت پہنچ کے داسنا کیوں میں بچنی ہے خدا را اپنے حال دے رحم کر مسلمان بھائی یاد رکھ لینا جڑے پاکستان جس ملک دے اندر اج گلاس کھولوے نال بننے پے گئے نے مسلماناں نوں جُتیاں مسیتیں لکانیاں پے گئیاں جس دور وچ جُتیاں مسجد وچ لکانیاں پین اس دور وچ عزت رکشے والے نال ٹور گئی دی ہوندی جی سیاڑا بندہ انہوں ہی آکھدے نے کہ جڑے دور وچ جُتیاں مسیتیں لکانیاں پین اس دور اچھ عزت میک اپ کر کے ٹور جاوے اپنی مرضی نال شام نو گھر آ جاوے اس بندے نو سیانا آندے نے وہی سیانا ہے اس دور دا
تے جڑا اپنی عزت گھر بہا کے ٹوپی والا برقع پوا لے لگے نے یہ نویں آ گئے نے اے کوئی کمڑے ہو گئے نے کتوں کھڑے آئے نے منڈا ساڈا پاگل ہو گیا میں کہ واہ سبحان اللہ تیری سوچ تو صدقے جاواں جس بندے کو اپنی عزت کا احساس نہیں وہ کیسا مسلمان ہوئے گا وہ کیسا مومن ہوئے گا جنہوں رب سونے نے تینوں عزت دیتی پر سیانا بندہ نا یقین جانو کسی نے گل سمجھائیے تو بندہ سمجھ بھی جاتا ہے کئی ایسے بندے انہوں گل کرو لے مولوی صاحب تو گل کیتی کیوں ہے بندہ کہ سمجھدار ہوئے نا انہوں ایویں گل سمجھاؤ نا میں ایویں شور کوٹ مارکیٹ گیا کتاباں لی ایک ڈائری میں لینی سی تو ادھر دکان ادھر وچ مارکیٹ ہوتے نا مارکیٹ دے دروازے دے کے نا ایک بھائی سی مارکیٹ دا مالک نے نا کولر پانی والا رکھیا اتنے نہ لکھے سالے سواب نے اپنی اماں جی دے سالے سواب واسطے پانی رکھیا انہوں میں نا کولر دے کول کھلو گیا تو کولر دے نال نا کر کے ٹوٹی نال سنگلی بنی او پانی جنہوں نپی دا نہیں پانی نکل رہا ہے بجلی اچھا پانی ٹھنڈا کرتا ہے او کولر بڑا او دے سنگلی نال بن کے نا ایڈا سارا ٹوٹا پا کے تے گلاس کو موری کر کے تے وچ ویلڈنگ کیتا گلاس نال تو سن کدی ویکھے اچھا لو میں دور تسی اونجی میں دستے دا تانوں پتہ چھتی لگ جانا میں کہ گھر نہیں ویکھیا اچھا میں نا ایویں کھلوتا کو تو مارکیٹ وہ کیمرے لگے سن مارکیٹ والا مالک باہر آ گیا وہ بندہ مولوی کھلوتا خیر ویسے کیونکہ وہ مولوی تو ویسے ڈر جاندے نا بندے وہ باہر آیا میں کہ بھائی جان کی حال چال ہے اندر دعا سلام ہوئی میں کہ یار ایک سوال پوچھنا سی اے جڑا کولر دے نال گلاس ہے اینوں تو سنگلی دا ٹوٹا پا کے بنیا کیوں ہے انہوں بنیا کیوں جو وہ کہندہ ہے مولوی صاحب تسی کوئی باہروں آئے تو نہیں پتا یار تسی دسو تسی آندہ جی ہے مارکیٹ والے سارے مسلمان نے کہاں بنے بھی یہ گلاس نہیں چھٹ دے اگے بڑے کھڑائے نے 3-4 میں کھڑا بٹھا خیر دی باقی میں کسے مشورہ ہے تو آندہ بھی میں سمجھ آئی بھی انہوں بان دے دے کہاں بچ جگ میں کہ یار بندہ بڑا سمجھدار ہے تو آندہ ہے الحمدللہ اللہ تعالیٰ دا فضل ہے میں کہ تو گلاس بن کے اپنا گلاس بچا لیا دا جی ہاں میں کہ بندہ تو سیانا ہے جی سیانا میں کہ بھی ایتھو ایک سوال اور پیدا ہو گیا کہ میں کہ تیرے بچے کنے نے آندہ 5 نے الحمدللہ اللہ نے 5 میں کہ بیٹیاں کنیاں نے بیٹے گئے 2 بیٹیاں نے تے 3 بیٹے نے تے میں کہ ابھی بیٹیاں کتنے ہیں تیریاں کہنا ایک میری بیٹی چین گئی ہے چین ڈاکٹر بنن گئی ہے ایک میری بیٹی لاہور یونیورسٹی ہوندی ہے کیمپس ہاسٹل ہے اوتھے رہندی ہے وہ مہینے بعد کدی میں ڈرائیور بھیجاں تے وہ آ جاندی گھر مہینے بعد کدی 1.5 مہینے بعد اوتھے ہاسٹل وچ رہندی ماں تے کرا ڈر گیا ان کر کے میں کہ یار بندہ تو کیویں دی گل کرنے میں کہ اورا نیڑے ہوئی اور میں اندھے سر تے نا انج ہاتھ لایا میں آکھا آج جڑی ہوئی دی ویکھی جائے گی میں اندھے سر تے انج ہاتھ ہالی میں سر دے نیڑے کیتے ہاتھ جری کو لگا تو انہیں میرا ہاتھ چکے انج ماریا اندھو کون ہے تو مولوی ہے نہ جان نہ پہچان ہے پر منہ نال گل کر تینوں ہے کی تو آگاں گلاں کہ میں کہ بھائی جان غصہ نہیں کرنا میں سنیا سی بیوقوف بندے دے سر تے سنگ اگدے نے پر تیرے تے کوئی نہیں او تے اگ ورگا ہو گیا تے مینوں تے تھوڑا جہا میں شروع ہو گیا میں کیا پتہ کچھ کاٹی نہ مارے تو میں کہ یار ناراض نہیں ہونی گل میری ذرا سمجھ لی آندا ہے مولوی ہو تو ہے کون میں کہ ایک منٹ گل سمجھا کی میں کہ جدوں تو گلاس بنے مینوں تو بندہ بڑا ہی سیانا لگیا کہ بندہ تو سمجھدار ہے گلاس کنے دا ہے 150 روپے دا میں کہ 150 روپے دا گلاس تو کولر نال بنی بیٹھا جیڑے ملک وچ 150 روپے دا گلاس بنیے نا گلاس نہیں بچدا اس ملک وچ دھی کھلی چھڈ دئیے تے عزت کیویں بچے گی میں جدلے ایک گل کیتی نا اندہ ہیٹھلا سا ہیٹھا تے اوتلا انج کر کے کھلو رہا اور میں کہا پا میں تیرے نہ ہونے کو گل تو تے میں نے کٹن لگا سے میں جڑی گل کی تھی اندہ مولوی صاحب گل تیری بڑی وڈی سمجھ آ گئی ہے پر سمجھان دا انداز تھوڑا جا اوکھا سی گل میں سمجھ آ گئی
پر انداز تھوڑا جا سخت جائے. میں کہ یار جے میں تینوں ایویں آندا نا میٹھے میٹھے پیارے پیارے بھائیو آپ کی بیٹیاں اپنی گھر رکھ لو, تو آخنا اچھا ٹھیک ہے بیٹیاں گھر رکھنی ہے نا. جدوں میں تینوں گل سمجھائی تیری گل کھانے چ بہ گئی, آندا آہو مینوں پتہ لگ گیا گل کھانے چ نہیں دے دو دے دو دے دو. کوئی فرمائش مشہور ہوئے گا میں دس دیا جائے. تو جو ہے لالا جی تو میں نا او بندہ میں نو آندہ ہے انہیں تیری ہمارے گلہ کتی خیر میں انہیں وقت نہیں آندہ جی میں کارنا ہوں اپنے پینڈ دے چودری کٹھے میں نو آندہ ہے تے ایو گل اونا نو آن کے ایمیں کار دے اتھے تے سارے نو گل میں نو سمجھ آگئی میں نو سمجھ آگئی میں کہا بھی میں تینو کر دیتی تے تو ہونا انہوں کر دی تو جا کے اپنے پینڈ کر دے میں جناب نو دس دیتی تے میں نو اونا ٹھنڈے جے دل نہ لونے آکھیا آندہ حضرت صاحب بوٹ آلنے میں چھٹے گے پہ میں سمجھ گیا تو چڑی دا بوٹ میں کیا کریں چڑی گھونسلہ بنا دی نہیں تو اندے وچوں دا بچہ کدی باہر جے ڈگ پوے تو انہوں دوبارہ رکھو تے وچ نہیں ٹکداؤں میں باہر آ جانا کیونکہ انہوں باہر دی ہوا لگ جاندی جدو باہر دی ہوا لگ جاوے پھر اندر نہیں بیندا. میں نے آکھیا بھی بوٹ آلنے وچوں ڈگ پہ ہونتے جتھے تو میں نے گل کیتی ہے میں نے سمجھ آگئی بھی اے تو جتھے پہنچ گئی نہیں تو واپس ہونا مشکل ہے پر گل مولوی صاحب تیری صحیح میں کہا کدی مسیطے جمعہ پڑھن گیا دا بڑی دفعہ میں کہا جتی آدھا لگا کے رکھی دی گل سیدھی نہیں بچتی میں کہا جڑے ملک جتی نہ بچے مسیطے اس ملک کے عزت رکشے والے نال سویرے سویرے ٹورن دا کوئی تک بڑھدا ہے. آندہ جی مولوی صاحب تو اڈیاں گلنا صحیح نے میں کہ مزید ایویں دیاں گلنا اگر سنیاں تے انٹرنیٹ تو فضل امن چشتی لکھی تے تیرے کول سمندر ہی کھول جائے گلنا تقریرہ سندا رہی جے اپنا آپ بچانے تے او اے حال ہے او بندہ جو گل سن کے سمجھ گیا. میں تو اڈے کول گل سنان دا مقصد میرا یہ نہیں سی کہ میں تو وہ گل سنا مقصود میرا ایسی کہ وہ بندہ سمجھ سکتا ہے تو سمجھ آپا بھی سکنے ہیں کیوں پائے نا چاچو جی اللہ ادھر تے ویک سونے چانور گیا مکھنا میں جناب نال کوئی گل کیتی ہے بھی جیڑے ملک دے وچ ہر چیز بننی پوے تاں بچ دیئے محفوظ ہوں دیئے مجھ گاں بکری کلے تے ہر چیز کلے تے نسلی کتی ہوئے تے انہوں کھلی نہیں چھڑ دا نسلی کتی آدھا ہے کھلے چھڑا گا آوارہ ہو جائے گی تے میں نو تسی یہ نہیں دسنا کہ یونیورسٹی کی ہندہ تسی میں نو نہیں دسنا کیونکہ میں بچو تکے کھا گئے ہیں اودوں تے علی پھر بھی آندے سن کچھ محول کچھ آج تو 22 سال پہلے پر مینو کو تسی یہ نہیں دا سکتے جڑے یونیورسٹی دے دروازے کے ریڑیاں گلاب دیاں پھول لا کے نال ایڈی ٹانی ہوندی ہوتے ایک پھول ہوندا سویرے سویرے لے کے کھلوندے نے 10 بجے 11 بجے تک وہ پھول سارے غائب ہو جاندے نے وہ پھول کدھر جاندے نے تسی مینو نہیں دا سکتے بھی کدھر جاندے نے مینو سارا پتہ ہے اور مسلمان دی بیٹی نو مل دے نے پھول تسی میں نو اے نہیں دس سکتے بھی رات نو ہوسٹل اچھ بچیاں رہندیاں نے کہ نہیں میں نے کوئی پوچھ سکتے جے بھی رہندیاں نے کہ نہیں تو انہوں نہیں پتا جو میں جانا رات نو سکورٹی گارڈ جڑے ہوندے نے انہوں نے پیسے لگ دے نے انہوں نے پیسے لا کے کڑیاں اپنی مردی نال باہر چلیاں جاندیاں نے سرگی والے واپس آ جاندیاں جڑیاں ہوسٹل اچھ رہندیاں لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے کلمہ رسول دا کلمہ رسول دا میں نے ایک مولوی آندہ مولوی صاحب کمال ہے نبی پاک نے فرمایا نہیں سے علم حاصل کرو پاوے چین جانا پاوے اے علم ہے میں کہا سرکار نے فرمایا سی چین جنہ سفر کرنا پاوے تے کیڑا علم حاصل کرنا ہے سفر چھاٹ تو علم پاڑ وے کیڑا علم حاصل کرنا ہے ایک علم رسول دا ہے ایک علم سکول دا ہے
رسول دا علم دھی دے سر تے چنی پواندا ہے، رسول دا علم دھی نوں پردہ کرواندا ہے، سکول دا علم دھیاں دے پردے لواندا ہے، دھی نوں نچن دا ول سکھاندا ہے، دھیاں نوں چاٹی ریس کراندا ہے، دو ریس کراندا ہے، ایک لٹ بن کے سکولے ریس مسلمان دی دھی کر رہی۔ کوئی ماں دا لال باغ کھڑی کر کے آکھے کہ مولوی صاحب غلط کر رہے ہیں تو سکول کے اندر مسلمان دی دھی ڈانس کر رہی، ٹپلیو شو ہو رہا، مینا بلار ہو رہا، کڑی دھوڑ لا رہی ہے، پیو تاڑیاں مار رہا، بیٹھا ممبر تے کول سٹیج تے بیٹھا۔ افسوس اس گل دے کہ اس گل نوں مولوی آکھن بھی اے علم نبی دا ہے تے مولوی پھر ہونا ہے کہ نہیں حرامی جیڑا اس علم نو نبی دا علم کہہ دے میں چلیا میرے رسول دا علم مسلماناں دی دھیاں نو پردے دا ول سکھاندا ہے، نچن دا ول نہیں سکھاندا۔ اے افسوس ہے لفظ علم ہی بولیا جانا سی۔ اے جر گل تے سمجھ ادھر وے اگر علم ہے نہیں اکو ہی علم مولوی دا علم ہے اکو ہی، میں کہ جے علم اکو ہی نا پھر دودھ بھی اکو ہی۔ ایک لفظ دودھ مجھ دے تھانے جو جڑا نکلدا ہوندا کی نا ہے، گاں دے تھانے جو نکلے ہوندا نا، کتی دے تھانے جو جڑا نکلے ہوندا نا، کھوتی دے تھانے جو جڑا نکلے ہوندا نا کی نا دودھ دے سارے پینے نے، اور نا دے دودھ دے پینے سارے نے۔ ایک دودھ کھوتی دا، ایک دودھ کتی دا، ایک دودھ گاں دا، ایک دودھ مجھ دا، ایک علم سکھاں دا، ایک علم ہندوؤں دا، ایک علم عیسائیاں دا، ایک علم یہودیاں دا، ایک علم پارسیاں دا، چلیا ایک علم میرے نبی دا۔ او کیڑا علم لینے او دودھ دی واری آوے تے ونڈ کیتی بیٹھے آندا ونڈ کر کھوتی دا دودھ نہیں پینا، مجھ دا دودھ پینے، کتی دا نہیں پینا، گاں دا پینے، ہے ہوئی تو سرکار نے علم ہی آکھنا سی، علم حاصل کرو، جب سرکار فرمان میں علم حاصل کرو تو علم چوڑے آنا نہیں ہونا، علم نبی آنا ہونا ہے۔ دکھ لگدا رسول اللہ دا کلمہ پڑھنے والا اج مولوی دی تی سویرے سر پنجاب کالج تیار ہو کے رکشے والے نال جاندی ہوئے کیویں تیری عزت بچان دی گل کرے گا؟ نہیں کر سکتا، نہیں کر سکتا، نہیں کر سکتا۔ او آکھے جی جا تاریخ پڑھ کے تاریخ کے اندر ثابت کر کہ یزید دیاں دھیاں بھی کدی باہر میں گئیاں ہوں، اور خود ظالم ہے سی، خود پلید ہے سی، خود ظالم فاسد فاجر ہے سی، پر دھیاں ہوندیاں بھی کدی باہر نہیں سڑ گئیاں۔ اڈو کے مرنی قوم یزیدیت میں مردہ باد آکھن والی اج صبح صبح دھی رکشے والے نال جاوے ساڈے نال پنڈ نور پور ہوندا نا ہے، ساڈے چک دے نال نور پور اوتھوں دا سید زادہ سی، او اپنی بیٹی کلی نو رکشے تے بھیجدا سی، سارے پنڈ نے اوندے اگے ہاتھ جوڑے نے، شاہ جی تساں سید ہو، سیانے بنو، اپنی دھی رکشے والے نال نہ بھیجیا کرو۔ انہاں باہر انہاں نوں گلاں کردے ویکھیا منڈے نے، انہاں نے سارا دسیا، پنڈ والے بندے بڑی انہاں کہ جاہل لوگ جاہل کہیں کہ میری بیٹی نو علم حاصل نہیں کرن دے رہے، نبی پاک نے فرمایا سی علم حاصل کرنا مرد عورت فرض ہے، مرد عورت فرض ہے، مرد عورت فرض ہے، جاہل لوگ لو سرکار انج ہویا ہے اخیر اوہی کڑی اسے رکشے والے نال جن دے نال جاندی سی اون دے نال ٹر گئی جا کے بیاہ کرایا سو اون دے نال۔ ایتھے میں ہونے فون دے گل 10 بندے نال تہاڈی کرا سکنا۔ پرسو اوچ شریف دے نال پنڈ کراری آوانا دی سی جلال پور پیر آلے تحصیل دے وچ میں تقریر کیتی، ایک بندہ ایویں وچ کھڑا ہو گیا، چٹی داڑھی سی ہوندی، اوندا بھرا نمبردار سی، نمبردار دا چھوٹا بھرا سی، اوندا میرا بھرا نمبردار ہے، کھڑا ہو گیا اوندا مولوی صاحب تو جو آکھ رہے سچ آکھ رہے، اوندا 4 کڑیاں ساڈے پنڈ یونیورسٹی تو نس کے آئیاں نے، آ میرے نال میں تینوں ہن وکھاواں۔
تہاڈا کی خیال ہے کہ عزت بچ جاندی ہے؟ ہاں خدا دا خوف کر مسلماناں، جیڑی تعلیم مسلماناں دیاں دھیاں نو رول دے وے، اے تعلیم رسول دی نہیں ہو سکتی۔ کاش تینوں عقل آ جاوے، عقل آ جاوے کہ 1870-72-73 جے تیرے کول سکول کھل جان تے انگریز نے اپنے ملک میں قبضہ کیتا جدوں اودوں نے سکول کھولے تے تو آکھیا ہے نبی پاک نے علم ہے سکول والا علم نبی پاک نے آکھا دی فرماؤ۔ میں کھڑا جاؤں پاگل ملا نو میں پوچھنا چاہنا ملا ذرا مینوں امام حسین دے کالج دا نام دس دے۔ اگر سکول شروع تو آ رہا پہلے دن تو سانوں بھی دسنا امام حسین کیڑے کالج پڑھدے رہ گئے۔ بے شک کو پتہ تو لگا کسے دی اکھاں دے کھلن۔ توبہ کر رب کولوں معافی مانگ۔ ایک گل دا پتہ نہیں ساڈے ادھر ویکھ میں گل کھولنا چاہندا سا وقت کافی ہو گیا۔ ساڈے بزرگاں نے ایک گل کیتی تے مولوی پاکستان دے ٹاں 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 کر دیتی ہے کی ہو گیا ہے کی ہو گیا ہے کہ میں تواڈے سامنے گل کرن لگا اگر کسے بندے کول دم ہوے میری گل دا جواب دے۔ حیدر ویکھ 1450 سال 1443 ہجری چل رہی 15ویں صدی چل رہی ساڈے کول ہن نبی دا دین پہنچیا ہے۔ اساں اینے دین وچ سیانے ہو چکے ہیں جننے کوئی ہے گئے ہیں انہاں ورگے تے نہیں جننے کوئی ہے گئے ہیں اننے کو سیانے ہو چکے ہیں کہ بندہ شراب پیندا ہوئے اساں انہوں مسلے تے نہیں کھلا رہا۔ بندہ شراب پیندا ہوئے آپ انہوں مسلے تے کھڑا کریں گے، مولوی بناواں گے، انہوں اپنا لشکر دا امیر بناواں گے، جنازہ پڑھواواں گے پیو دا اندے کول۔ ویکھ لیا جی ہن سوال ہے پیدا ہوندا ہے جاہل ملا نے گل کیتی عقیدہ شیعہ والا نے بیان کیتا ملا او کہندا ہے کہ پہلے دن یزید شرابی سی، پہلے دن تو جمدا ہی شرابی سی۔ ایتھے الٹ پلٹ دا بادشاہ ایک پیدا ہویا ہے بنگالی بابا کوڑا دے بادشاہ الٹ پلٹ کے بادشاہ انہوں نے آکھا بھی یزید جمدہ ہی شرابی سی۔ اگر یزید جمدہ ہی شرابی سی دینا مطلب ہے صحابی دے کار شراب چلتی سی۔ او میرے سونے ربا انہا ظالمہ دے کول شالی کسی دی قبر بھی نہ ہوئے۔ او میرے اللہ بچائیں معافی دیں۔ میں گل کرن لگا گل پہلے سوچنا پرکھنا پھر ویکھی اور خدا دا نا ہی بات دینے چ رکھی نبی دے صحابی ہون رب دے نبی دے صحابی ہون صحابہ وے کون لوگ سنو صحابی دیئے شان نہیں تو دے میں شرابی مسلے تے نہیں کھلار سکتے تے حضرت امیر معاویہ سرکار نبی دے صحابی نے اوہ شرابی روکی میں مسلے تے کھلار سکتے نے۔ افسوس ہے یار تیری سوچن دے ایتھو شیعہ عقیدہ ایتھو جمدہ پیدا ہوندہ ہے ایتھے مسلمان بندہ بندہ ہے صحابہ دا دشمن ایتھو شروع ہوندہ ہے بندہ کیویں او کہندے سن کہ یزید سی شرابی لہذا حضرت امیر معاویہ نے بادشاہ بنایا ولی عہد بنایا وہ بھی ہو گئے کافر صحابہ نے انہی بیعت کی تھی وہ بھی ہو گئے کافر کل امام حسین مسلمان باقی سارے کافر شیعہ نہ کی عقیدہ ہے ہی عقیدہ اور کیا ساڑھے بزرگاں نے تحقیق فرمائی 15 سال اس مسئلے دی تحقیق فرمائی تیرے پاکستان دے سارے مولوی جم کے آ جائیں تو وہ کتاب دا نا نہیں پڑھ سکتے جڑے مولوی آن دینے نا کہ فضل احمد چشتی لو جی اسی انج کر دیں گے بار بار گلہ کریں گے اسی مناظرہ کرنا ہے انہوں آپ جے اپنے پیو دا جمدہ صرف میرے استادہ دی لائبریری جنیاں کتاباں پہیاں انہوں دا نا صحیح پڑھ کے دس دے او بندے تحقیق کر کے علم نو سمجھ کے پھر بار گل کرتے ہیں ساڑھے بزرگاں نے تحقیق فرمائی اور کتاباں میں چویس باچوں نے کھولیاں نے پڑھائیاں نے سانوں نہ کہ پتر ہے ویکھو پڑھے صاحب لکھے پہ
جس وقت حضرت امیر معاویہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے پتر نو ولی عہد بنایا ہے یزید نو، اس وقت یزید شرابی نہیں سی، یزید نے حج پڑھایا ہے، حج جمعہ پڑھاندا سی۔ قسطنطنیہ دا لشکر جدو گیا ہے تو یزید امیر بن کے گیا ہے، یزید دی امارت حضرت ابو ایوب انصاری دا اتھے وصال ہویا قسطنطنیہ، صحابی رسول حضرت ابو ایوب انصاری صحابی رسول دا جنازہ یزید نے پڑھایا ہے۔ کی وجہ سے آدھر ہے پھر امام حسین کیوں اٹھے سن؟ جاہل مولوی کی آدھا ہے حضرت امیر معاویہ نے پتہ نہیں سی لگا، وہ پیندہ شراب سے لوک لوک کے چوری چوری پیندہ سی، امام حسین نے پتہ سی۔ میں کہا ٹھیک ہو گیا، جا اتھے سوال دا جواب دے دے۔ امام حسین توبہ نعوذ باللہ پھر دلیر نہیں سن، انہاں دا حق نہیں سی بندا مدینے والے لوکاں نوں دستے، مدینے والے اٹھو جدید شراب پیندا اودی بیعت نہ کریا جائے۔ میں تو انہوں آج دس رہا ہوں حقیقت کھول کے، امام پاک ایڈے مولا شاہ علی دے پتر سن، کوئی عام بندے سن، اوہ انہوں دی عظمت شان نو تو نہیں جاننے، اچھی شان والے لوگ انہوں نے ایویں آکھیا ٹھیک ہے میں کلہ ہی چپ کر جانا، انہوں نے نال دے نو دیسا اپنے بھرا حضرت محمد بن حنفیہ نو بھی نہیں دسیا، اپنے چاچے دے پتر حضرت عبداللہ بن جعفر طیار نو بھی نہیں دسیا، وہ بھی بیعت کر رہے ہیں، محمد بن حنفیہ بیعت کر رہے ہیں، انس بن مالک بیعت کر رہے ہیں، ابو سعید خدری بیعت کر رہے ہیں، دسیا تک بھی نہیں۔ انہوں دا حق بندہ سی دس دیا بھائیو سیانے بڑھو مینوں پتا جے اندے عیب دا لہذا بات نہ کریا جائے۔ اس وقت چار بندے سن، کلے امام حسین نہیں سن، چار بندے سن جنہ بیعت نہیں سی، حضرت امام علی مقام، حضرت عبداللہ بن زبیر، حضرت عبداللہ بن عمر، حضرت عبدالرحمن بن ابو بکر، چار بندے جنہ نے امام حسین دی بیعت دا انکار کیا، جنہ نے یزید دی بیعت دا انکار کیا، اور وہ انکار کس وجہ سے سی کہ یزید چھوٹا بچہ ہے، علی حکومت چلان دے نو تجربہ نہیں، نہ تجربہ کار ہے، دی عمر تھوڑی ہے، نالے پیو پتر نو بادشاہ نہیں چون سکتا، اے وجوہات سن تے حضرت امیر معاویہ سرکار تے مجتہد سن، خود امام حسین سرکار بھی خود مجتہد سن۔ آپ نے کی فرمایا بھی میں اپنے دنیا دے رہندیاں بادشاہ مقرر کر جاواں، جے میں ٹر جاواں تے مطلب پچھو نبی دی امت لڑنا پوے آپس وچ، بادشاہ بنان لگے۔ آپ نے تاں کیا بھی چلو جے میں شامیاں چو بنانا کوئی باہر والا بندہ تے عرب والے آکھنا ساڈے چو بناؤ، عرب والے چو بنانا تے شامیاں نے آکھنا ساڈے چو بناؤ، لڑ پڑ گئے، لہذا میں اپنے پتر نو بنا دینا۔ آپ نے اپنے پتر نو کھلار دیتا، ان 4 سال یزید ولی عہد رہا حضرت امیر معاویہ سرکار، 4 سال تک وہ جمعہ بھی پڑھاندا رہا، نمازاں بھی پڑھاندا رہا، خطبہ بھی دیندا رہا، حج بھی پڑھایا، امیر بھی لشکر دا بن کے گیا ہے تے سارے کام او دینی امور جڑے کردا رہے۔ 7 برے آدمہ تے حکومت سی کو کلے جے حجرے شاہ مقیم ہے ایڈا کو پینڈے تھے ایڈی کو حکومت تھوڑی سی، 7 برے آدم سن جتے حکومت سی حضرت امیر معاویہ سرکار دی، 38 سال آپ بادشاہ رہے نے ملک شام دے، 38 سال، 38 سالہ میں آپ نے 38 سال حکومت ملک شام کے کی حضرت معاویہ پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے، تاں کر کے آلہ حضرت نے فرمایا سی جڑا معاویہ کے بارے پوکے گا جہنم دے کتیاں چ کتا ہوئے گا، ایویں انہوں نے فرما دیتا سی۔ ادھر بات سمجھنا، جدوں حضرت امیر معاویہ سرکار نے دنیا تو ان سنو بیعت انکار ہویا، حضرت امیر معاویہ سرکار نے دنیا تو اکھا میٹیاں نے، یزید نے انہاں 4 بندیاں دی بیعت واسطے بندہ بھیج دیا، بیعت کرو، انہاں 2 بندیاں نے بیعت کر لی، حضرت عبدالرحمن ابو بکر، حضرت عبداللہ بن عمر تے امام علی مقام تے حضرت عبداللہ بن زبیر، 2 ہستیاں نے بیعت نہیں کی تے دوویں پھر شہید ہوئے۔ حضرت عبداللہ بن زبیر بھی اہل بیعت ہے سن، حضور دی پھوپھی دے پتر سن، اہل بیعت ہے سن، اے مکے وچ شہید ہونے، امام حسین کوفے وچ آن کے شہید ہوئے۔
میں سوال انہوں تے کرنا چاہنا کسے الٹ پلٹ کے بادشاہ سے بھی اے دسو بھی تسی آنے دے امام حسین سرکار چلے سن کربلا وچ جنگ کرن آپ جے جنگ کرن جاندے تے صحابہ نال نہیں سی جانا آپ آندے سن بھی میں چلے ہاں دین بچان عوام الناس سے مشہور ہے کہ امام حسین دین بچان گیا سن ہن سوال پیدا ہوتا ہے کہ صحابہ کرام نے اگے کھلو کے ڈکیا سی آپ نو کہ نہیں بھی نہ جاؤ آپ نو ڈک دے رہے سن امام صاحب نو حضرت عبداللہ بن عباس امام حسین دے چاچے لگ دیں حضرت عباس میرے نبی سرکار دے جنہیں چاچے سن انہوں دے جو پتر سن مولا علی سرکار دے چاچے دے پتر سن پھر امام حسین دے سرکار تو چاچے لگے نا توجہ نہیں کی انہوں نے آکھیا کہ حسین تسی نہ جاؤ صحابہ روک دے پہنے تے جیڑا اے الٹ پلٹ والا بادشاہ آخدا ترجمان بھئی امام حسین آخدا میں چلا دین بچان تو انہوں نے کہا تسی نہ جاؤ ہن ایتھے ایک گل کر دیو بھی میں آکھا بھی میں چلا میں دین بچان تے تواڈے جو بندہ اٹھ کے کہ مولوی صاحب نہ جایا جے نہ جایا جے نہ جایا جے جیڑا ڈکے گا کون ہوئے گا امام پاک چلے سن دین بچان تے صحابہ ڈکن دے نبی نہ جاؤ 10 جڑے ڈکے گا کون ہے گا انہوں آگ فتوہ دے اپنے پیو دے تے ایتھے فتوہ دے کون لوگ ہون گے جنہوں نے روکیا سی جے نہیں تو جدو امام پاک کربلا پہنچ گئے نے اتھوں دے حالات آپ نے ویکھے نے ادو آپ نے فرمایا میں نے واپس جان دو ان ایتھے فتوہ لا امام دین بچان گئے سن تے آپ آتے سن میں نے واپس جان دو جتھوں میں آیا اور مستند کتابہ پیش کر سکنے ہیں اے روایت آپ نے فرمایا میں نے یا واپس جان دو یا یزید کو لے چلو یا جتھے جنگ لڑن دی فوج لڑ دی بھی اتھے میں نے جان دو 3 گلاں پیش کی تھی 3 شکاں والی روایت جڑی آپ نے 3 پیش کی تھی انہاں ظالماں نے ایک بھی نہیں منی کہ آپ نہ لڑائی کر آپ نے ظلمن شہید کیتا وہ ایک واقعہ اگر پورا سننا ہوئے تو میرے استاد صاحب دی پورا تحقیق نال پوری روایتاں پورے بحوالہ نال گل لے واقعہ کربلا صحیح روایتاں دے نال او تسی پورا سننا ہوئے تو 4 گھنٹے دا موضوع ضرور سنو تو حقیقت کھل جائے ان سوال ہے کہ امام حسین سرکار اتھے کہنے جا کے اندر میں واپس جان دو آپ توبہ ایویں تے مجاہد سن کہ توڑ پہنچ کے ادھر جنگ شروع ہونے لگی اندر میں ہن دین نہیں بچاؤں میں واپس جانا میں واپس جان دو اور خدا تواڈے تے رحم کر دے جے تواڈے مقدرے چ ہے امام حسین جنگ لڑن نہیں سن گئے آپ کوفے والے دے خطا تے گئے سن کوفے رہن واسطے گئے سن جنگ لڑن جاندے تے نال چھوٹے بچے تے نال بیبیاں نہیں سن لے جانیاں آپ کوفے رہن گئے سن جدو اتھوں دے حالات خراب ہوئے او ابن زیاد را انہاں کمینیاں رل کے آپ نے آکھیا ایتھے ہنے ساڈی بیعت کرو تے انہاں آپ نے فرمایا نہیں کرنی آپ حق دے قائم ایتھے رہ گئے کربلا پہنچے میں نہیں تہاڈی بیعت میں نہیں کرنی او بیعت ایویں دی منگدا سی جیڑی بیعت اعلی حضرت نے فرمایا کہ او بیعت ملعون بیعت سی کیڑی بیعت آندا سی مطلق میری بیعت کرو کہ جو میں تانوں آکھاں گا اوندا ارادہ ہے سی کہ امام حسین اگر میری بیعت کر لیندے تے میں رل کے اسی حکومت کھولاں میں اپنی قائم کر لاں گا ابن زیاد یزید بیٹھا شام وچ ابن زیاد کوفے امام حسین سے میں نے کوفے شہید شام ایتھے کوفہ ایتھے مکہ ایتھے سوال پیدا ہوتا ہے یزید نال لڑن جانا سی تے آپ شام جاندے اور جنگ کرنی سی یزید نال بات نوٹ رکھنا جدو امام پاک سرکار آپ یزید فاسق بنے ساڑھے استادہ نے تحقیق فرمائی یزید ظالم بنے فاسق بنے پلیت بنے قدوں حضرت امیر معاویہ سرکار جدو دنیا تو پردہ کیتا ہے اس تو بعد وہ ظالم بنے اس تو بعد ہی وہ فاسق بنے اس تو بعد ہی وہ پلیت بنے تے اج دا ملا نے آکھیا اے کیویں ہو سکدا یزید بڑا پہلے صحیح کیویں ہو سکدا ہے پہلے صحیح کیویں ہو سکدا ہے بیجے پہلے تیری ہو گل سی تے صحابہ بیعت کیویں کر سکدے نے تو تے میں شرابی پیر کی بیعت نہیں کر سکدا صحابی کیویں کر سکدا اساں دے ہاتھ تے اسی نیڑے نہیں جا سکدے حضور دا صحابی ہوئے خدا دا خوف کر خدا دا خوف کر انہاں کیویں آن کے من لیا انہاں کیویں آکھنا سی بھی ٹھیک ہے سانو ایویں دا بادشاہ قبول ہے نہیں اے نہیں ہو سکدا سوال پیدا ہوندا ہے آندا جی نہیں
جمدے ہی سی جمدے ہی ساڑھے بزرگاں نے کیتی ہے تحقیق پوری دنیا دا کوئی ماں دا لال ماں کھڑی ہے جتھے مرضی سدے بوے گل کرے اگر ساڑھی گل سادہ بزرگاں دی غلط کر دے قسم خدا دی چوک وچ کھلو کے سر کٹا دینا خون معاف اے فقیر کٹائے گا بار بہ کے گلاں کرنی ہیں جی حمایت کرتی اے وے کون ساڑھے استادان پھر کی تحقیق کی تھی آپ نے فرمایا بعد جو جدید پلیت ہو گیا سی ظالم ہو گیا سی تے ہون ساڑھا ہوں دے بارے عقیدہ ہے یہ کہ وہ پلیت ظالم فاسق ہے جو ساڑھے امامہ نے لکھے ساڑھے امامہ نے فاسق لکھے فاجر لکھے ظالم لکھے تے اسامی انہوں وہی آنے ہون پلیت ظالم فاسق فاجر جدو صحابہ نے انہوں منیا سی وہ جنازہ پڑھایا سی حج پڑھایا ہے جدو جماعتہ کراندہ رہ گیا جمعے پڑھاندہ رہ گیا اس وقت تو ٹھیک سی بعد جو پلیت ہو گیا تو لہذا ہون ساڑھا ہوندے بارے عقیدہ پلیت آندہ جی دل نہیں کرتا مننتے میں کہے دا جڑا شیطان ہے شیطان نو جان دے جی شیطان نو جان دے نا اے پہلے کسے دور جو فرشتہ دا استاد رہا ہے اب کسے دور ہے فرشتہ دا استاد ہے سی جنت اچ رہندا سی اے چپے چپے تے مشہور ہے کہ سجدہ کیتا سی انہیں ایویں فرشتہ دا استاد رہا سی کون شیطان کی کہی جا رہے ہو بھائی تو شیطان و فرشتہ دا استاد کہی جا رہے ہو کمال ہے یار شیطان بھی کبھی فرشتہ دا استاد ہو سکتا ہے شیطان بھی کبھی جنت وچ بیٹھ سکتا ہے تو پھر تسی کیوں کہیں جا رہے ہو ہاں اچھا وہ تو ٹھیک سی جدو انہیں اللہ دا حکم نہیں منیا آدم علیہ السلام نے سجدہ نہیں کیتا وہ تو ابلیس بنے تھے وہ تو انہیں تھے اور رد کر دیتا گیا چل ہن تو مردود ہے نکل جا دفع ہو جائے اچھا تے پہلے ٹھیک سی ابلیس نو منی کھلوتا ہے ابلیس نو منی کھلوتا ہے کہ پہلے ٹھیک سی بات جو غلط ہو گیا ہے تے یزید بات جو غلط نہیں ہو سکتا خدا نے بندے کاش تیری عقل کھل جاوے اسیاں نے تیری رب بھی کھولے نہیں تے فرشتے قبر چ لتر مار مار کے کھول دین اوتے پھر کھلی کے فائدہ نہیں ہونا توجہ ہے نا اس واسطے لالا ساڈے بزرگاں نے فرمایا ہے جدو یزید نو صحابہ نے منیا انہاں نے بیعتاں کیتیاں نے جدو انہیں جنازہ پڑھایا ہے جو نیکی دے کام پہلے کردا رہ گئے اس وقت تو ٹھیک سی بعد وچ پلیت ہویا جدو پلیت ہویا پھر پلیت ہے ہن پلیت ہے اے دسو بھی یہ یزید دی حمایت ہے کوئی بانگ کھڑی کر کے آکے نا ایس گالے چ یزید دی حمایت نظر ہوندی بڑا ہی افسوس ہے اور بڑا ہی پاگل ہونا ہے انہوں کوئی ہلکا گھوڑا وڈ گیا ہونا ہے جڑا ایتھے آ کے بھی نہیں جی یزید دی حمایت ہوندی میرے جہاں گھوڑے دے تھلے لنگن لگا ہونا ہے تو انہوں کو گھوڑے چک وڈ لیا گھوڑا ہونا ہے ہلکا تو پھر ہو گیا ہلکا پھر تاں کر کے صحابہ تو بھی لکھن لاندا ہے صحابہ تے بھی الزام تے حضرت امیر معاویہ سرکار تے بھی الزام الحمدللہ تیرے سامنے گل پیش کیتی اگر تینوں اس گل وچ پریشانی باں کھڑی کر رہا نہیں پہلے دن ہی اگر پہلے دن ویسے صحابہ اکرام دی شان دے بارے تیرا کی خیال ہو ہاں ہون دے وچ کلے صحابہ نہیں اہل بیت بھی نال نے دعا کر اللہ صرف سانو سمجھ دے اللہ سمجھ دے انہاں نے صرف تینوں ایک ہی کہانی رٹائی او نہیں یزید نو چنگا آندے نے حسین نو غلط آندے نے یزید نو چنگا آندے نے کیڑا کمینہ جڑا آکھے گا حسین نو غلط آکھے گا کوئی دنیا دے بیلیا ہوئے سنی صحیح العقیدہ ہوئے امام علی مقام دے در دے کتیاں نال بھی پیار کرے گا چلیا تینوں ہمیں غلط کہانی سنائی گئی کہانی سنانی ہو رہے حقیقت ہو رہے میں تیرے سامنے حقیقت کھول کے رکھی دعا کر اللہ وعدہ اولا شریک مولا سانو حقیقت سمجھن دی توفیق عطا فرماوے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین